وتعز من تشاء وتذل من تشاء، بيدك الخير، إنك على كل شيء قدير۔ اہلیانِ چکوال، دوستو، ساتھیو، بزرگو، السلام علیکم۔ سٹیج تے موجود جی پنجابی ادب نا بڑا وڈا فخر جی، یقینی طور تے زندگی دی پہلی ملاقات اور انتہائی دلچسپ شخصیت، جس بندے ویکھ کے اساں ساریاں پنجابی ادب نا ذوق شروع ہویا۔ استاد الشعراء، فخرِ سرگودھا، بلکہ میں انج آکھاں فخرِ ایشیا۔ چکوال شہیداں دی اور غازیاں دی دھرتی اور بڑے محبت والے لوگ ہن۔ اسی جناب آئے ہاں، تساں ماشاءاللہ اچھا ویلکم کیتا۔ جیندے گھر آئے ہاں، اینا عزت اساں دتی دتی، مگر سرگودھا توں حاجی حیات بھٹی صاحب مشاعرے وچ موجود ہوون، میں آکھنا یار، اک واری استقبال دے طور تے جیہڑے تسی سارے میرے ینگ بھرا بیٹھے ہو، پچھے کھلے ہو، حاجی حیات بھٹی صاحب واسطے تاڑی مارو، انشاءاللہ مزہ آئے، تاڑی مارو رل کے۔ رلا کے زوردار تاڑیاں۔ اچھا جی، عاشق حسین راہی صاحب، جناب بہت بڑا پنجابی ادب دا نام، جناب دوواں صاحبان تے اجازت سر جی۔ اور اناؤنسر جناب زوار دانش دانی، میرا بڑا بھرا۔ اج دی تقریب دے دولہا محترم عزت مآب پیارے بھائی جناب ملک جہانگیر اقبال فرام کھوکھر زیر، ضلع چکوال، اور ماں خصوصاً حکم ہے جی ملک حذیفہ ریحان نا۔ ایہہ حذیفہ ریحان اوہ بندہ جی، ایہہ پنجابی دوہڑے ایڈٹ کردا ٹک ٹاک تے، اس اک میرا دوہڑا ایڈٹ کیتا ہی، میں پڑھیا طاہر دا دوہڑا، ساڈا لیول ہی نہیں پچھلا بن گیا۔ اس اپلوڈ کیتا جی، اوہ اتنا وائرل ہویا، شاید اس دوہڑے دی وجہ توں میں وی وائرل ہو گیا، اس تے شکریہ جی۔ اور اس جناب موقع دتا۔ پہلا شعر جی ختم نبوت دے حوالے نال، اگر ایمان میرے نال رل ونجے، اپنے حصے دی حاضری دینی کہ دیسی جرات، کریم مالک، ایہہ کوڑ سچ میں نتار دیساں۔ واہ واہ۔ یار جے لوڑ پئی تاں میں جان اپنی نبی دی جتیاں توں وار دیساں۔ واہ واہ۔ لوڑ پئی تاں میں جان اپنی نبی دی جتیاں توں وار دیساں۔ میں طاہر مسلم تے کلمہ گو ہاں، ایہہ فرض ہے میرا تے حلف انا دا۔ نبی دی حرمت تے جیہڑا کتا جتھے وی بھونکا میں مار دیساں۔ تاڑی مارو رلا کے چکوال والیو۔ جی بسم اللہ، تشریف لیا رہے پنجابی ادب دا بہت برانڈ نام، حاجی محمد حیات بھٹی صاحب دے بڑے کامیاب شاگرد، جناب محترم بھائی کاوش تمیمی، ضلع سرگودھا، زوردار تاڑیاں دی۔ آ بسم اللہ، آؤ جناب۔ ہزاروں پھول برساؤ، میرا محبوب آیا ہے، بہارو راگنی گاؤ، میرا محبوب آیا ہے۔ جناب محترم بھائی کاوش تمیمی صاحب، ضلع سرگودھا، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چکوال سرزمین تے اسی جناب نوں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہنے آں جی۔ واہ جی واہ، اہلیانِ چکوال ماشاءاللہ، اپنے مہمان شاعر دا بہت ہی اچھا استقبال۔ واہ جی واہ۔ جناب نال آئے باعزت مہمان، ساریاں نوں اسی خوش آمدید آہنے آں، ست بسم اللہ، جی آیاں نوں۔ تمیمی صاحب بسم اللہ، تشریف لیاؤ جی۔ موسم ہوئی گل کوئی نہیں ہے، اوہ تو باہر پھر گیا۔ کتنے بننے؟ 21 بننے ہیں۔ ویلکم جی، ساریاں دا ویلکم۔ کجھ نہیں ہویا، بس تمیمی صاحب پہنچے نا۔ ہلو، اوشا۔ انہاں نے بھیجا پر میں تاں ہی۔ مجبوری واسطے بھائی، ہن شامل بھائی۔ جی، بھائی دولہا ملک جہانگیر صاحب اور لجپال گروپ اور کھوکھر گروپ، جناب کاوش تمیمی صاحب، آمد۔ یقینی طور تے جناب بڑا وڈا نام۔ اور کاوش باتوں سے پھر گئے وعدے کے کچے لوگ۔ ہائے۔ دو ٹکوں پہ بک گئے دو ٹکے کے لوگ۔ آہا، واہ واہ۔ اور اچھا جی، میں بھائی ہوراں حکم کیتا ختم نبوت، اک شعر ہور، اور اس توں بعد انشاءاللہ۔ رتبہ بشر دا دو چند کر دتا اے، بشر نور دے وچ پیوند کر دتا اے۔ حاجی صاحب، سدراں نوں زیر کمند کر دتا اے، ذکر تیرا اتنا بلند کر دتا اے، ملائکاں نوں پل پل پابند کر دتا اے۔ پوا کے خدا تینوں تاج نبوت، نبوت دا دروازہ بند کر دتا اے۔ پوا کے خدا تینوں تاج نبوت، نبوت دا دروازہ بند کر دتا اے۔ اج دل تے ہتھ رکھ، سچ سچ دس، اے مسلمان دا مطلب کیا؟ ہائے۔ جے عشق نبی نہیں سینے وچ، وت راز ایمان دا مطلب کیا؟ ہائے۔ وت ہندوستانی ٹھیک آسے، اچھا۔ اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں، اس پاکستان دا مطلب کیا؟ تاڑی مارو، نعرہ لا کے زوردار۔ واہ جی واہ، واہ جی واہ۔ لو you جی چکوال۔ کدی نمک پلیت نہیں ہو سکدا، جیہدی رگ وچ خون حلال دا اے۔ حلال دا اے۔ کم سجن دی لوڑ تے کس مننا، کسے آلی ضرب تے بال دا اے۔ جیندا مقصد نوکری سجناں دی، اللہ جاندا ای بشر کمال دا اے۔ جیہڑا سنگت دی سر نہ آپ دے، بندہ سمجھ لوی چکوال دا اے۔ ہائے۔ کیویں بھلنا اے آپ نوں منظر جائے، جیہڑا روز روایا اے تساں۔ اچھا۔ کیتے قول وسار کے وگ گئے ہو، کیہڑا عہد نبھایا اے تساں۔ جیو۔ غرضاں دی حد تک کملے نوں چھڑا نال رلایا اے تساں۔ جیو۔ دل دے کے دل نال حد کیتا اے، کیہڑا ظلم کمایا اے تساں۔ تساں۔ بھاویں سکیاں نال مقابلہ ہائی، تیری سنگت دے پہرے نہیں چھوڑے۔ ہائے۔ بہوں گہرے رابطے کٹنے پئے، چھڑے خواب سنہرے نہیں چھوڑے۔ ہائے۔ تساں ساڈے پچھے راز معاشرے دی تفریق آلے دائرے نہیں چھوڑے۔ ہاں۔ اساں قیمتی قیمتی چھوڑ دتے، تساں ٹٹو ٹہرے نہیں چھوڑے۔ اوئے ہوئے۔ اساں وٹ کے لگدے خیر تاں ہئی۔ اوئے۔ مینوں سجن سنجان میں کون آں۔ کون آں۔ بلکہ تھئیاں کھاں ساڈے وائرل ہوون دا چوکھا ساڑ آئی۔ ہائے۔ رولے ملک تے پا نہیں چھوڑے۔ اچھا۔ نالے تیں جے اندر دے کھوٹیاں دے میں معیار گھٹا نہیں چھوڑے۔ ہائے۔ تیرے ورگے کئی پچھے لگاں دے، ہاں، گوڈے ٹھیک لوا نہیں چھوڑے۔ بچے بچے دے منہ تے لیول دے شمی لفظ رٹا نہیں چھوڑے۔ نہیں چھوڑے، اوئے ہوئے۔ شمی شوق ہے، شوق دا مل کوئی نہیں۔ اوئے۔ چھکا رہ کے پڑھن دا گل کر۔ کدی خاص معیار توں لے کے یا وت چھہ کے پڑھن دا گل کر۔ سارے شعر انمول لالچ وچ۔ ہاں۔ کدی پے کے پڑھن دا گل کر۔ دل منیا مفت وچ پڑھ چھوڑن، پیسے لے کے پڑھن دا گل کر۔ اوئے ہوئے۔ سجناں دی مہربانی، سجناں دی۔ لالا سجن جائیداد ہوندے، کجھ بھرم تے بھول وی ہوندے۔ حاجی صاحب، انہاں نال جہان تے جیون بندا، انہاں نال ولول وی ہوندے۔ ہائے۔ اے لازمی نہیں بیلی بھردے ہوون۔ ہائے۔ کجھ ہینے ڈھول وی ہوندے، انہاں بعد فراز گزارے نہیں، پیسے کنجراں کول، کنجراں کول وی ہوندے۔ کجھ پہلی کھیڈ تے نس ویندے، کوئی دوجے دا تے لڑدے۔ ملک دی توجہ۔ آج کل شمی خان 1 ملین فالوور ریسنٹلی میرا مکمل ہویا، جس جس بھائی فالو کیتا، ہتھ جوڑ کے شکریہ۔ اج تک کوئی دوہڑا ریکارڈ ہے حاجی صاحب تک کے پڑھے ہی نہیں۔ جیو۔ آج گھر دیاں سجن صلاح کر گئے۔ ہائے۔ حاجی مت کل مجبوریاں دسیں۔ ہائے۔ آج کون ہے میری جگہ؟ تم تو کہتے تھے تمہاری جگہ کوئی نہیں لے سکتا۔ لے سکتا۔ سانوں اتوں توں سجن بنائی رکھیا ای۔ ہائے۔ سانوں اتوں توں سجن بنائی رکھیا ای۔ تیرا اندروں دل بے ایمان آ۔ ہاں۔ تیں ٹھگ دے کافر دل دے وچ کوئی وسدا ہور انسان آ۔ ہائے۔ بے لجیا چنگی لج رکھی آ۔ تیرا منیا ہر فرمان آ۔ تیری نسل وچ درد وفا کوئی نہیں، سانوں آہدا رہ جہان آ۔ واہ جی واہ۔ تاڑی مارو، اللہ دا بندہ منو۔ پتہ نہیں انہاں نوں کی مسئلہ یا ٹھڈ کوئی ہوندے۔ راجہ بابر صاحب، دلاور کاؤنٹ صاحب، بڑی مہربانی، تشریف آوری دا شکریہ صاحب۔ فاروق صاحب، بہت بڑی مہربانی جی، بسم اللہ۔ راجہ عبداللہ صاحب، مہربانی صاحب۔ راجہ آصف صاحب، بہت مہربانی، خوش آمدید آہدے ہیں۔ کھوکھر گرو جی، کھوکھر زیر اور جتنے باغیور عوام، حاجی زوار دانی صاحب، حاجی صاحب، محبت میں پھر نہیں ہوتی ہے بھالیاں۔ جو جہاں بچھڑ گیا، سمجھو مر گیا۔ ہائے۔ یار، تم تو کہتے تھے مجھے ساری دعائیں آتی ہیں۔ ہائے۔ یار، کیا بچھڑ کے پھر سے ملنے کی دعا یاد نہیں؟ ہائے۔ زمیں کھا گئی کہ آسمان نگل گیا۔ ہائے۔ جو ہارتے کبھی نہ تھے، وہ ہار کے کہاں گئے؟ اچھا۔ برا لگے نہ آپ کو تو ایک بات پوچھ لوں، ہمارے تو خیر آپ تھے، مگر آپ کے کہاں گئے؟ کہاں گئے؟ مانجھ گھر دیاں سجن صلاح کر گئے، مت کل مجبوریاں دسے۔ ہائے۔ سچی گل کراں، آ کے کجھ دو نمبراں لوکاں توں اساں جان چھڑائی آ مسے۔ مسے۔ مت ویکھے دو چوں ٹکیاں تے شمی خان دی رونق کھسے۔ ہائے۔ اساں کھیڈ ملک دی بن جاواں، توں تاڑیاں مار کے ہسیں۔ ہسیں۔ ملک جہانگیر صاحب، چھاں کر کے دودھ دیاں چھلیاں تے دھپاں چڑھن تاں چھیجے لڑدے۔ چھیجے لڑدے۔ میدان جگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدے۔ ہائے۔ بھاویں حقے تے سونا جڑدے ودیے۔ اچھا۔ اگ نال ہویجے لڑدے۔ قد کاٹھ دا فقط دکھاوا ہوندا ہے، وچوں سدھا کلیجے لڑدے۔ دل بھڑدن سوچ میدان دے وچ، قد کاٹھ وکھاوا ہوندا ہے۔ مینہ وسے تاں دھپ وچ وس پوندا ہے، کالی ہاٹھ وکھاوا ہوندا ہے۔ بندہ اپنی آپ پہچان ہوندا ہے، کوڑی ٹھاٹھ وکھاوا ہوندا ہے۔ بیلی ہک ادھ نسلی ہوندا ہے، 60 62 وکھاوا۔ وکھاوا ہوندا ہے۔ کجھ پہلی بھیڑ تے نس ویندے، کجھ دوجے دا تائیں لڑدے۔ جیو۔ اعوان، کجھ پہلی بھیڑ تے نس ویندے، کوئی دوجے دا تائیں لڑدے، کوئی دل رکھ ونجن تاں عقل دی کمزور صلاح تائیں لڑدے۔ ہائے۔ کوئی دل دو چار پچا ویندے، کہیں مشکل جا تائیں لڑدے۔ اوہ راز اصیل سدا سکدا ہے جیہڑے آخری ساہ تائیں لڑدے۔ آخری ساہ تائیں لڑدے۔ سانبھ کے رکھ تینی بھولے جو اکھ اکھ دے وار تے چٹ گھنسیں۔ ہائے۔ کچے تے پکے لوک ہوندے، لا اپنے آپ کوں لٹ گھنسیں۔ ہائے۔ اتھاں قدم قدم تے تلخیاں ہن۔ اچھا۔ ہر کوڑے کتنے گھٹ گھنسیں۔ ساڈا دل کوئی راز مشاعرہ نہیں جو شعر سنا کے لٹ لٹ گھنسیں۔ آہا۔ واہ واہ۔ ساڈا دل کوئی راز مشاعرہ نہیں جو شعر سنا کے لٹ گھنسیں۔ جیہڑے نت نت یار وٹائی رکھدین، انہاں نال نہ ٹر، بدنام ہوسیں۔ بدنام ہوسیں۔ کسے آئے گئے توں ساڈا حال تاں پچھ، تیرے بعد کیویں بدلی گیا۔ ہائے۔ کدی خاص ہاسے، اج عام وی نہیں، راہ ککھ وانگوں مدلی گیا۔ ہائے۔ کدی بے وجہ اتھروں آ پئے، کدی ہاسیاں نال گدی گیا۔ ہائے۔ تیں راز مذاق توں آکھیا ہا، اساں سچ دے پاگل تھی۔ پاگل تھی گیا۔ واہ واہ۔ سجناں دی۔ اچھا جی، حاجی دی فرمائش ہے، تہاڈے علاقے دے، یقین کرو، میں ضلع اٹک توں تعلق رکھدا۔ میں اگر اج اس سٹیج تے پہنچاں، اے بندہ میرے نال کھلا، یقین کرو، اتنی اس دی محنت ہے، تہاڈے علاقے the brand announcer ہے۔ میں آہدا پہلی عزت انسان دی اپنے گھر ہونی چاہیدی۔ اگر حاجی صاحب دی تہاڈے دل وچ رتی وی عزت ہے تے تاڑی مارو اس بندے واسطے۔ مہربانی، مہربانی۔ حاجی صاحب فرمائش کیتی، تینوں ویکھن موت سزا۔ میں پہلے گل کیتی، کدی میں صفحہ یا کتاب موبائل رکھی۔ حاجی صاحب، تینوں ویکھن موت سزا ہووے، بندہ بھر جرمانہ ویکھے۔ ہائے۔ کھوکھر زہر آلیا جویں راز نماشے شمع نوں بر بر پروانہ ویکھے۔ ہائے۔ میرا دعویٰ ہوش چ آ ویسی، ہک وار دیوانہ ویکھے۔ او نہیں وی شاعر تاں بن ویسی، جیہڑا تینوں روزانہ ویکھے۔ روزانہ ویکھے۔ میرے حسن دا کوئی پیمانہ نہیں۔ جہانگیر اقبال ہر سوچ اخیر توں سوہنا۔ واہ واہ۔ اے راز ریاض تے شاکر دی اقلیم تحریر توں سوہنا۔ واہ واہ۔ تصویر پیاس ودھیندی اے چا، میرا چن کشمیر توں سوہنا۔ میرا چنی تصویر وی تیری بہوں سوہنی، پر توں اے تصویر توں سوہنا۔ واہ واہ واہ۔ غرضاں دے سانگے دا بر کوئی نہیں ہوندا، شریفاں دی فطرت چ شر کوئی نہیں ہوندا۔ ہزاراں مخالف زمانے تے ہوون، انہاں دے جے بھرا چنگے ہوون، تاں ڈر کوئی نہیں ہوندا۔ ہائے ہائے ہائے۔ حاجی زوار دانی، میرے چھوٹا بھائی وصی خان دے منہ چوں اک نکی جہی گل نکلی اور ٹک ٹاک تے 20 ملین ویوز مطلب حاصل کیتے۔ اس نے آکھیا ہئی بھلا بھرا بھراواں دے دل دی دھڑکن۔ دھڑکن۔ دوہڑا او آکھاں، بھرا بھراواں دے دل دی دھڑکن، بھرا تاں اکھی دے تارے ہوندے ہن۔ بابا۔ چنگے ماڑے یا سوہنے کوجھے اے جنگدے ہوون پیارے ہوندے ہن۔ ہاں۔ دکھ مصیبت تے بھیڑ بھنڈیاں، جدن وی ویلا اوکھیرا ہوندا اے۔ میں تیر زندگی the touch کڈھیا، بھرا ہی اصلی سہارے ہوندے ہن۔ سہارے ہوندے ہن۔ عامر سلطان لالے واسطے، بندہ غیرت مند بھاویں دشمن ہووے۔ اچھا۔ اوہدی قدر کریوے حق بندا اے۔ حق بندا اے۔ غدار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے حق بندا اے۔ ہائے۔ بندہ ایہو جیہا قاسم دھرتی مٹی تے، بندہ رات ستیوے حق بندا اے۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لے، اوہنوں مار کتیوے حق بندا اے۔ ہانی کھوکھر، جیہڑے لوک انا تے غیرت دا چھڈ دیون جان کے پلہ۔ پلہ۔ بڑی شوق دے نال جھلیندے ہن سردار دی زر دا کھلا۔ ہائے۔ میں تے لہو دے نال وی لکھ سکدا، سچی گل اے قاسم واللہ۔ کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ ملک مصور، چس لے۔ جداں ضرب دی ترکڑی چ لال اچدا اے۔ ہائے۔ بارہ قاسم بھار ہو ویندا اے۔ ہائے۔ ددانہ حیا دے سینے چوں ہر نیزہ پار ہو ویندا اے۔ ہائے۔ اوہ لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لگدی۔ اچھا۔ پانی سریوں تار ہو ویندا اے۔ ایہہ اوہ رن سردار سڈیندی اے جداں مرد بیکار۔ جداں مرد بیکار ہو ویندا اے۔ جداں مرد کاواساکی موٹر سائیکل بن ویندا اے۔ تاڑی مارو رلا کے اک زوردار۔ ہائے اوئے۔ جنے بندے نہیں حاجی زوار، جنے جمدے۔ ہائے۔ اللہ جینوں ایمان چا دیوے۔ بابا۔ لجپال پلیندے لج اپنی، بھاویں لکھ نقصان چا دیوے۔ جیو۔ ہر وعدے دا پابند ہوندا اے، ہک وار زبان چا دیوے۔ ساڈے پاسے اس نوں مرد آہدن جیہڑا گل تے جان چا دیوے۔ جان چا دیوے۔ عزیز کہوٹ، ہال آف کوریا، پچھے ہٹا۔ دانی دوہڑا سن۔ پچھے ہٹا، سب کجھ بدل گیا ای۔ بھائی ملک دانش فخر ماڑی، ہال آف سعودیہ، حاجی عزیز، ہال آف کوریا۔ پچھے ہٹا، سب کجھ بدل گیا ای، سنجاب احساس مدم تھی گئے۔ ہائے۔ جیہڑے رسم رواج دا منکر آئے او کدن دے یار ختم تھی گئے۔ واہ واہ۔ کئی نیویں سر سردار بنن، کئی الرے سر سر خم تھی گئے۔ ہک توں نہیں ملیا راز مینوں، نہیں تاں شہر چ اوپرے کم تھی۔ ہائے۔ تیلی لا پردیس دے تختاں نوں، اسی او جا راج توں تھکے۔ تھکے۔ روزی رب دے ہتھ چ نہیں پجدے، سانوں نہیں پردیس دے دھکے۔ جیو۔ جتھے چین نہ آوے دینہہ راتی، سٹ کدی ایہو جے ٹکے۔ کیہڑے کم او زر، بندہ ہک دوئے دے منہ 5-5 سال نہ تکے۔ جیو۔ لالا تصور، توں وی راجپوت، میں وی راجپوت۔ راجپوتا دوہڑا سنیں۔ حاجی زوار دانی، ذائقہ کے لیے سچ میں ملا کچھ جھوٹ سکتا تھا۔ اسی لالچ میں نظریہ کا دامن چھوٹ سکتا تھا۔ ادب کی راز محفلوں میں بے ادبی کے چرچے تھے، اگر میں بے ادب ہوتا مشاعرہ لوٹ سکتا تھا۔ سکتا تھا، واہ واہ۔ اکھیں نوٹ کے بہوں اعتبار کیتے، اکھیں نوٹ کے بہوں اعتبار کیتے، اعوان ہن آئی اے سوچ صلاح تے۔ راجپوتا، گوگی مار کے سوہنے ہار آکوں پئے سب وی ہوندن راہ تے۔ ہائے۔ ملی ماں تکلیم کروڑاں دی، اینے لگدے اکثر داء تے۔ دو نمبر لوکاں نوں بہتر اے بندہ رکھے رکھن دی جا تے۔ اسی مر گئے ڈھیر پیار پچھے، انہاں اپنا مطلب چائی رکھیا اے۔ بابا۔ جنوں علم وی نہیں بھائیوالی دا، اساں او بھائیوال بنائی رکھیا اے۔ بابا۔ بنی بھیڑ نوید تے پت ہویا۔ ہائے۔ جے مفت وچ وقت ونجائی رکھیا اے، بندہ پیر وچ رکھن دے قابل آ، جنوں سر تے یار بہائی بہائی رکھیا۔ ہائے ہائے۔ واہ واہ۔ ملک مظفر جی سواد آیا نے۔ ملک ریحان کجھ نال۔ میں نہ ہج آیا۔ جناب محترم ملک ریحان فخر کھوکھر زیب، نعمان مانی، دوہاں بھراواں دی نذر دوہڑا، خصوصاً بھائی ملک سبحان اینڈ نعمان مانی، راہویں نال ہمیشہ جند جیوی، نہ مک پرتائیں بندے بہوں سڑدے ہن۔ جیو۔ کن ملک مریندا ای سچ من کے، نہ زور ازمائے بندے بہوں سڑدے ہن۔ میں تیر دے ہتھ تے ہتھ رکھ کے حاجی کیتے قول نبھائے بندے بہوں سڑدے ہن۔ ایہو ساڑ تاں سنگت دی زینت اے، نہ ساڑ مکائے بندے بہوں سڑدے ہن۔ سڑدے، بابا۔ بھائی ملک عمران فخر اقبال، ہال آف یو کے۔ لالا جتھوں چھوڑ گئے اتھوں کئی راہ پھٹدن، راہ تکن دے او انداز نہ رہے۔ جھگی پائی اے تائیں تنہائیاں وچ، کسے لگدے نوں اعتراض نہ رہے۔ مینوں ڈھلدی رت وچ معاف کیتوئی، جداں راز ساڈے او راز نہ رہے۔ ادا عابد نوں آزاد کیتے ای، جداں پر قابل پرواز نہ رہے۔ پرواز نہ رہے۔ دو دوہڑے جی۔ آخری دو دوہڑے جی، اس توں بعد اجازت۔ خصوصاً جناب حسیب بھائی، اریان بھائی، مرسلین بھائی، دانش، حسن بھائی، مظہر اور بھائی مومن۔ تینوں لگدا جان کے تیری گل تے کئی سال کھلوتے رہے ہاں۔ جیو۔ بھائی لالا اشفاق ساحل، لالا اشفاق ساحل، فخر تلگنگ، ہال آف دبئی، عرفان بھائی، ڈاکٹر سہیل صاحب، خصوصاً لالے واسطے دوہڑا۔ تینوں لگدا جان کے تیری گل تے کئی کئی سال کھلوتے رہے آں، تیرے بن کے نفعیاں گھاٹیاں دے بھائیوال کھلوتے رہے آں۔ ساڈے جیندیاں تینوں کوئی ٹھیس نہ ہووے، اگے ڈھال کھلوتے رہے آں۔ جے یوسف تیں تے توپاں چلیاں، تیرے نال کھلوتے رہے آں۔ آخری دوہڑا جی، ایہہ منظر الوداعی ایسا ہے جو اکھیاں توں وکھیندا نہیں، زبان تے لفظ مر جاندے، خدا حافظ اکھیندا نہیں۔ ملک دانش ماڑی حال افسودیا، ہم مسافر تم مسافر الوداع، زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع۔ اچھا جی، آخری چوہدری حمزہ فرام چکوال، لالے واسطے شعر۔ ہکو توں ایں دارو زندگی دا، تینوں ویکھ کے ڈر میں ٹھرداں۔ ہائے۔ کالے جوڑے آلیا، میں تاں اپنے آپ دے نال اج کل بس تیریاں گلاں کرداں۔ ہائے۔ پراں چھوڑ جدائی دی اڑ پھس نوں، تیرے سامنے یار میں ہرداں۔ میرا وس نہیں، دل دی اڑ گئی اے، نہ ملے تے میں پیا مرداں۔ تاڑی مارو شفیع خان واسطے، اک دفعہ زوردار تاڑی۔ بہت بڑی مہربانی سائیں، زندگی دی خیر ہو، حیاتی ہو۔ لالا، سپیکر زیادہ لگے ہوئے نیں، اس وجہ توں آواز پھٹدی ہے پئی۔ نصیب ہو یار، مینوں بورڈ چاہیدا، چارجنگ تھوڑی رہ گئی ہے۔ اتھوں گل سن، جہانگیر دے گھروں چھوٹا بورڈ گھن آپاں، اتھوں لا کے تائیں میں لا کے۔ لالا اظہر، ویلکم۔ خانو سنا، خانو جونا ہے، چا سائی آئی۔ سن گل اک وسدیاں ویلیاں دی، اسی کدی سلطان وی رہے آں۔ سجناں دیاں بے تکیائیاں دے لکھدے عنوان وی رہے آں۔ ہن ہجر دا مان مکا چھڈیا اے، اسی کدی لقمان وی رہے آں۔ اج ککھ نہ سہی پر قسم خدا دی، کسے بشر دی جان وی رہے آں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ لو you, Khano, love you. بہت بڑی مہربانی، حوصلہ افزائی، عزت افزائی دا شکریہ جی۔ میں ہن اپنے اگلے مہمان شاعر نوں دعوت دیساں، محمد رمضان رمزی صاحب، ضلع سرگودھا۔ حاجی محمد یار بھٹی صاحب دے بڑے کامیاب اور لونڈے شاگرد ہن۔ تہاڈی بھرپور تاڑیاں، تشریف لے آندے محمد رمضان رمزی، ضلع سرگودھا۔ بڑی مہربانی جناب محترم چوہدری سہیل کہور صاحب، جناب نوں پنڈ آلا دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ آن والے معزز مہمان انتہائی قابل عزت، قابل احترام۔ بسم اللہ، چوہدری سہیل اصغر ایڈووکیٹ صاحب، بھائی شانی بھلا صاحب، بسم اللہ۔ جناب دی آمد دا شکریہ۔ میرے بڑے صاحب مہمان تشریف نال آمد تے دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہنے آں۔ بہت مہربانی، مالک جناب دی زندگی دراز کرے، ساڈی دلی دعا۔ مہماناں دی آمد تے ہک دفعہ زوردار تاڑی ہونی چاہیے، زوردار۔ بھائی جان مہربانی۔ دانیال دانی صاحب، بسم اللہ صاحب، موسٹ welcome میری جان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری طرفوں تمام مہمان شائقین، بندہ ناچیز محمد رمضان رمزی دا محبت بھریا سلام۔ وعلیکم السلام۔ اس توں بعد اپنے استاد عاشق راہی دی اجازت لینے آں، حاضری۔ بے شک انگلی اٹھاؤ میرے کردار پہ، شرط یہ ہے کہ اٹھنے والی انگلی بے داغ ہو۔ ہتھ چا لئے رک گئیاں نبضاں توں، لقمان تیرا شکریہ۔ جیہڑے ہو گئے ہن تیری غفلت توں نقصان، تیرا شکریہ۔ واہ واہ۔ بن جان تے کڈھ میری جان لئی، میری جان تیرا شکریہ۔ بے گھر توں رمزی گھر دے سٹیے، گستان تیرا شکریہ۔ گستان تیرا شکریہ، واہ جی واہ۔ اُداں ڈاکو لٹیندے ہن تے لٹ کے مال سیں ویندے ہن۔ جیو۔ جداں وستی دے رکھوالے نماشاں نال سیں ویندے ہن۔ اے رمزی عید خوشیاں دی، میں بھکھ کڑوی نوں کے آکھاں۔ چلو جی، اسی وی تہاڈے نال دے آں جناب، او ویکھو۔ تڑپدے بال سیں ویندے۔ واہ جی واہ۔ بھاویں موبائل ماڑا، بیٹری گھٹ ہے، فیر وی چلو بھئی، چلو ساڈے بڑے بھرا نوں او۔ لکھ عید دے میلیاں کپڑیاں تے وت مونجھ دے ہار۔ لائیو ویکھ سکن ساڈا پروگرام۔ لکھ وین ونڈی گیاں ویہڑیاں دے، ہر وین دے وکھرے ونج تے لکھ۔ واہ واہ۔ یہ بہت لاؤڈ ہے۔ واہ واہ۔ میتھے لکھ سہی غربت، خوشیاں وچ تیرا دامن بھر نہیں سکنا۔ واہ واہ۔ تیرے وعدیاں رمزی ہڈیاں توں بھاویں ماس نوں چر نہیں سکنا۔ جیو۔ اور دل پابند راہسی کیتیاں نوں، کر قتل بے گھر نہیں سکنا۔ تیرا حکم نہ منے تاں مڈھی تے دھر کے دل کیمیا کر نہیں سکنا۔ دل کیمیا کر نہیں سکنا۔ واہ جی واہ۔ واہ رمضان رمزی واہ۔ میری کوشش ایہہ جیویں تسی بھائی سندے ہو نا، کوئی اپنی ایدے گپ لگا پیا، کوئی اپنی ایدے گپ لگا پیا، کوئی ایہہ شاعری ایڈا سوکھا کم تے نہیں نا۔ رت ساڑ کے اپنی جے ہک ہک لفظ لکھنا، سمندر کوزے بند کرنا، سمجھ آ گئی ہے؟ تے تسی ایڈے دوہڑے کندھاں نال مروا چھڈدے ہو یار، ایہہ قدر نہیں۔ قدردان ضلع دے لوگو، قدر کرو، تھوڑا جیہا دھیان انہاں مہمان شاعراں چ کرو۔ ہک واری رلا کے تاڑی مارو۔ میں ہن بڑے برانڈ نہ سدواں، حاجی صاحب بیٹھے، بھائی کاوش بیٹھے، تھوڑے جیہے یار انہاں گپاں نوں چھڈ دیو، جگراتا کٹدے پئے ہو تے مہربانی کرو، تھوڑی جیہی چس بناؤ۔ ایہہ نہیں بھائی شاعر سٹیج تے کھلو کے دوہڑے پیا پڑھدا تے تہاڈا دھیان کسے دا کدے، کسے دا کدے، ایہہ نہیں۔ مہمان دی قدر، لفظاں دی قدر، شاعری دی قدر کرنا تہاڈا میرا حق بندا ہے، ایہہ نہیں۔ مہربانی کرنی۔ بھائی جان، او تہاڈے کی ناں تے؟ میری کوشش ہوندی ہے یار کہ میں بس تہاڈے تک پہنچاواں۔ اس توں بعد میں بھائی کاوش تے علی صاحب نوں ٹائم دیواں۔ مائیک اس طرح نہیں نہ ہو سکدا۔ حمزہ طاہر۔ جی، حمزہ طاہر صاحب، آپ کھوکھر والا، جناب محترم، پنجابی ادب دا بہت اچھا ناں ہے۔ مہر یوسف لکھیال صاحب انہاں دے کامیاب شاگرد ہیں۔ جناب ہوری مختصر ٹائم دی حاضری، اس توں بعد انشاءاللہ تعالیٰ بھائی کاوش تمیمی صاحب، اس توں بعد انشاءاللہ تعالیٰ فخر ایشیا علی محمد ایاز بھٹی صاحب۔ آؤ جی بھائی جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں بندہ ناچیز حمزہ طاہر، فخر کھوکھر بالا، ضلع چکوال دی طرفوں کھوکھر زیر دی غیور تے باشعور عوام نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ مشاعرے دا باقاعدہ آغاز کریساں۔ 2-4 منٹ دی تہاڈے نال حاضری ہے۔ میرے استاداں دے استاد محترم استاد حاجی حیات بھٹی صاحب کولوں اجازت لینے ہویاں اپنے ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ عقیدتاً دو دوہڑے ہن کہ مدینے جاواں تے مڑ نہ آواں، اللہ مینوں او جا وکھاوے۔ جلدی جلدی او کملی آلا مینوں وی اپنے گھر بلاوے۔ ایہا ہے حسرت جے پوری ہووے، تے ہور کجھ وی نہیں مینوں چاہیدا۔ نبی دا روضہ میں حمزہ طاہر ویکھ لواں تے موت آوے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بہت شکریہ۔ ایک ہور شعر ہے کہ اے حسین ابن علی تیری میں شان توں صدقے، نیزے تے پڑھے ہوئے حمزہ قرآن توں صدقے، صدقے جاواں تیرے علی اکبر دی جوانی توں میں مولا، 6 مہینے دے تیرے علی اصغر دی میں جان توں صدقے۔ جان توں صدقے۔ بہت شکریہ، سلامت رہو۔ اے حسین ابن علی تیری میں شان توں صدقے، نیزے تے پڑھے ہوئے حمزہ قرآن توں صدقے، صدقے جاواں تیرے علی اکبر دی جوانی توں میں مولا، 6 مہینے دے تیرے علی اصغر دی میں جان توں صدقے۔ تیرے علی اصغر دی جان توں صدقے۔ سلامت رہو، بہت شکریہ۔ ہن دنیا داری دے چند اشعار نیں کہ بہت شکریہ اسلام بھائی۔ اے سجن جدائی بہوں بھیڑی ہے، میرے جین دا ورقہ پاڑ تاں نہیں۔ اچھا۔ نویں نال رلا کے موڈھیاں دے، حمزہ نوں توں ساڑ تاں نہیں۔ جی ہاں۔ نبھے وقت دا شرم حیا کر ونج، اتی سجن پریت وگاڑ تاں نہیں۔ انج ٹوٹے ٹوٹے کر سٹیے، میرا دل آ سجن کباڑ تاں نہیں۔ کباڑ تاں نہیں، واہ جی واہ۔ شعر اے کہ کئی لوک جہان تے شاہ سدویندن، کوئی شاہ دا جوٹھا پی گئے، کوئی حمزہ طاہر دنیا تے سنگاں بھیڑیاں نال مری گئے۔ او وقت پرانے ٹر گئے ہن، کئی سال تے صدیاں تھی گئے۔ واہ۔ جیہڑے لوک احساس کریندے ہن، او پڑیاں ہیٹھ دبی گئے۔ ہائے، پڑیاں ہیٹھ دبی گئے۔ دوہڑا اے کہ دل ازل توں اندروں صاف جو ہے۔ استاد حیات بھٹی صاحب، دوہڑے تے توجہ کہ دل ازل توں اندروں صاف جو ہے، دیواں کیہڑیاں روز صفائیاں۔ او جداں روگ جدائی دے لگے ہوئے ہوون، کنج اثر کرین دوائیاں۔ واہ واہ۔ وڈے لوکاں تے یار بزرگاں نے گلاں بالکل سچ فرمائیاں۔ او سکے اس دن حمزہ نکل ویندن، جداں آ جاون بھرجائیاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ قطعہ اے کہ استاد حاجی حیات بھٹی صاحب، استاد کاوش تمیمی صاحب، عاشق راہی صاحب اور جملہ شعراء حضرات دی قدماں چ قطعہ رکھوں۔ واہ حمزہ واہ۔ بہت شکریہ۔ رکھدا ہاں میں تیں دے لئی نیت اپنی صفا ڈھولا۔ ہاں ہاں۔ رکھدا ہاں میں تیں دے لئی نیت اپنی صفا ڈھولا۔ رب اکبر میں حمزہ نوں توں ہک واری ملا ڈھولا۔ اچھا۔ اس دنیا تے میرا وی کوئی لگدا تے لیندا نہیں، زمین تے ہک ہے توں میرا تے عرشاں تے خدا ڈھولا۔ عرشاں تے خدا ڈھولا۔ واہ جی واہ، حمزہ صاحب واہ۔ بہت شکریہ جی، سلامت رہو۔ شعر اے کہ او جا وی بہوں خوش قسمت ہوسی۔ ہک بہت ہی پیارے سجن واسطے دوہڑا لکھیا ہے کہ او جا وی بہوں خوش قسمت ہوسی، جتھے رکھدا ہوسیں پیر۔ رہویں یار سلامت ہر ویلے، شالا ہر دم ہووی خیر۔ جی۔ او تصویر تیری نوں تک تک کے، ایہو آہدی حمزہ طاہر، دیدار تیرے نوں سکدا ہوسی پورا سرگودھا شہر۔ پورا سرگودھا شہر۔ واہ بھائی واہ، حمزہ طاہر۔ سلامت رہو۔ استاد محترم حاجی ایاز بھٹی صاحب، جناب دے قدماں دوہڑا رکھواں کہ کسے پڑ دے وچ کدی کنڈ نہیں لگدی، مضبوط ارادے ہوون۔ او جے حمزہ طاہر سنگتاں دے پکے لتے ہوئے باڈھے ہوون۔ سنگی اج کل کوئی نئیں توڑ نبھیندا، بھاویں کیتے ہوئے وعدے ہوون۔ وت بخشش منگن دا کی فائدہ، حق رعیت دے کھادے ہوون۔ شعر ہے کہ آخری دو چار شعر بس، پھر اجازت۔ کہ جس بشر دے لئی میری نیت صفا ہائی، او چالاں چلدا رہیا۔ بھائی جمیل توجہ۔ بھئی جس بشر دے لئی میری نیت صفا ہائی، او چالاں چلدا رہیا۔ مینوں جان کے سجن ستاون لئی سنگ غیر تے رلدا رہیا۔ اوہدا حمزہ طاہر چر توڑی جھنڈا بخت دا ہلدا رہیا۔ او ساڈے تیل دے بھرے ہوئے دیوے بجھ گئے، اوہدا خالی بلدا رہیا۔ بہت شکریہ، سلامت رہو۔ استاد جی، بہت شکریہ۔ شعر ہک لکھیا ہے سجن واسطے کہ میں تینوں روز بھلا کے سوندا، تینوں بھل نہیں سکدا دل۔ مجمع توجہ، بھئی میں تینوں روز بھلا کے سوندا، تینوں بھل نہیں سکدا دل۔ او میں راہ وچ رول کے سٹ گھتے، سارا لا کے حمزہ ٹل۔ او میریا وت یاد ستیندی اے سجنا، تینوں چھوڑنا بہوں مشکل اے۔ میرا قاتل او سرگودھے آلا، جیندے اتلے ہوٹھ تے تل۔ بس آخری دو شعر، اس کے بعد اجازت۔ وت پڑھ سو حمزہ، وت۔ واہ جی واہ۔ جی، بہت شکریہ، سلامت رہو۔ کہ میں تینوں روز بھلا کے سونا، تینوں بھل نہیں سکدا دل اے۔ مجمع بھئی، میں تینوں روز بھلا کے سونا، تینوں بھل نہیں سکدا دل اے۔ او میں راہ وچ رول کے سٹ گھتی ای، سارا لا کے حمزہ ٹل اے۔ وت تیری یاد ستیندی اے سجنا، تینوں چھوڑنا بہوں مشکل اے۔ میرا قاتل اے او سرگودھے آلا، جیندے اتلے ہونٹھ تے تل اے۔ آخری شعر، اس توں بعد اجازت۔ 10 مئی نوں جیہڑی پاکستان اور انڈیا دی جنگ ہوئی ہے، اس دے حوالے نال لکھیا یا استاد حاجی حیات بھٹی صاحب، کاوش تمیمی صاحب۔ بہت شکریہ استاد جی۔ آخری شعر 9 مئی دے حوالے نال کہ ساڈے پاکستان دے فوجیاں نے کر چھوڑی قائم مثال اے، دل خوشحال اے۔ انڈیا دا یار غرور ترٹیا اے، اوہدا ہو گیا ہے برا حال اے، دل خوشحال اے۔ ہن حمزہ طاہر مودی وی، اوئے ہن حمزہ طاہر مودی وی، نہ چلسی کوئی وی چال اے، دل خوشحال اے۔ ساڈے پاکستان دا ہر واسی کھلا ودا ای فوج دے نال اے، دل خوشحال اے، دل خوشحال اے۔ بہت شکریہ استاد جی، بہت شکریہ۔ واہ جی واہ، بہت شکریہ۔ واہ بھائی واہ، حمزہ طاہر واہ۔ چائے با چنگا لویدا۔ نیٹ پورے پاکستان دا سلو ہے، پورے کھوکھراں دا بادشاہ، کے کریے؟ اس واسطے نا لائیو نہیں چلائی جیہڑا نا، تے نیٹ دا بڑا رولا۔ مہربانی جناب محترم ملک مصور کھوکھر زیر، لالا تصور راجپوت صاحب، مولا خلیل، غلام عباس صاحب، خانو کھوکھر زیر، محمد بلال حسین صاحب، حمزہ نواز آفتاب، میرے بھائی ملک احمد نواز فوجی صاحب فخر چکوال، راجہ اسماعیل فخر چکوال، ملک احمد نواز مغری صاحب فخر چکوال، اور جناب ملک مصور صاحب دے خصوصی گھرانے، راجہ جانو صاحب ہال آف سعودی عرب، شیخ باعث ہال بحرین، ولید مغل صاحب، شیخ مجید صاحب، بھائی اسامہ مغل صاحب، ملک شہاب صاحب، بھائی شہروز دم صاحب، راجہ عمیر صاحب، قابل عزت، قابل احترام عبداللہ بھائی، لالا ملک مصور دی آل سنگت، جناب دا بہت شکریہ، بہت بڑی مہربانی۔ ساریاں نوں خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آل لجپال گروپ پینل زندہ باد۔ جناب محترم عزت مآب ملک اظہر فوجی صاحب، اللہ تعالیٰ جناب دی زندگی دراز کرے، ساڈی دلی دعا۔ فوجی صاحب، ڈھہہ پون نصیب وچ لکھیا ہا، ڈھڈوں میں کوئی ڈھو کے ڈھٹھاں۔ میں کداں کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کداں یار کھلو کے ڈھٹھاں۔ دھکا دتا اے تخت و ہمرازاں ارمان توں رو کے ڈھٹھاں۔ میں تائب ضمیر تے نہ ہویا، اتوں کرکو چو کے ڈھٹھاں۔ بڑی مہربانی جناب۔ ہن جس شخصیت نوں میں سٹیج تے دعوت دین لگا، سوشل میڈیا دی وی جان، ٹک ٹاک دی جان، ملک پنجاب پاکستان دی جان، شاعری پنجابی ادب دا بہت خوبصورت اور بہت برانڈ دا۔ سب توں پہلے انہاں دے پکے یارانے نوں ویلکم آکھساں، جناب چوہدری دلاور کہوٹ صاحب، رئیس صاحب جنگا کے بی گروپ مکمل، جناب دی آمد دا بہت شکریہ۔ کہوٹ صاحب جتھے بیٹھے ہو، ست بسم اللہ، جی آیاں نوں، اللہ تعالیٰ جناب دی زندگی دراز فرمائے۔ میں اپنی طرفوں، بھائی کاوش تمیمی صاحب دی طرفوں، تہاکوں دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہنا۔ سہیل اصغر مٹھو، بہت بڑی مہربانی۔ دانیال دانی صاحب، شادی بھلے والیا، زندگی دراز ہووی۔ بیلی خواب ہوندے نیں تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندے نیں۔ بیلی طاقت ہوندے نیں بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندے نیں۔ باقی ایہہ آزمایا ای زندگی وچ، روسے سانگیاں دی توہین ہوندے نیں۔ اوہ رہ کاوش تنہا ویندے نیں، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندے نیں۔ تہاڈی بھرپور تاڑیاں، تشریف لے کے آ رہے نیں پراؤڈ آف پنجابی ادب، بھائی کاوش تمیمی، ضلع سرگودھا، زوردار تاڑیاں یار۔ آؤ جناب، آؤ جناب۔ آج آواز۔ ویلکم جی، ویلکم، ساریاں دا ویلکم۔ گزارا کرو، میں تے پیکج تے 5000 والا لایا وا۔ ہن نیٹ کے جے چلدا پیا یا سن کے۔ ویلکم۔ ایہہ لے وائرل کرو جی اس نوں بھائی نال، ایہہ بھائی ہوری۔ ایہہ تسی وائرل ہوسو یا میں وائرل ہوساں؟ بس ٹھیک۔ ہاں جی، ہاں جی۔ بانیا، بانیا۔ او اتھے ہوندا تے میں بہہ رہیا سی۔ لو یارا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ ثم رددناہ اسفل سافلین۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ بیدک الخیر۔ بیدک الخیر۔ انک علی کل شیء قدیر۔ معزز سامعین و حاضرین، پنڈال دے وچ جتنے بھی دوست احباب، عزیز بزرگ تشریف فرما ہیں، ساریاں نوں انتہائی ادب دے نال السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ انتہائی مشکور ہاں اج دے تقریب دے دولہا بھائی ملک جہانگیر اقبال صاحب، جناب بھائی آصف صاحب، بھائی ماسٹر امیر صاحب اور خصوصی کاوش طارق بھائی، ملک عامر سلطان صاحب۔ بہرحال لمی لسٹ ہے جی ناماں دی، ٹائم بڑا مختصر ہے۔ دوستو، میں اگے آہدا ہونا بھئی چکوال دے وچ مشاعرہ ہووے تاں موسم ٹھڈا نہ ہووے۔ موسم ٹھیک ہے، تساں وی ٹھیک ہو۔ اتنا سارے بندے زور لا کے گئے، تساں ٹس مس نہیں ہوئے۔ کم از کم یار، ہن تاں تہاڈے کول موسم وی بڑا عاشقانہ ہے، تے تساں مشاعرہ رکھ چھڈیا ہے۔ او نکا مینوں آہدا پیا ہے کہ استاد جی، اتھے ہمیشہ دوآ سسٹم ہویا ہے، مشاعرہ پہلے واری ہونا ہے۔ اگے ہک مشاعرہ اتھے غالباً او لالے دی شادی آہی تاں میں آیا، تے تھوڑا جیہا اے چٹیاں داڑھیاں والے بزرگ آئے بیٹھے نیں، انہاں نوں مشاعرہ سناون واسطے آیا۔ ٹائم پاس نہ کرو، ایمانداری نال مشاعرہ سنو، جویں سائیاں سانوں سدیا ہے۔ تھوڑی جی بھلا تاڑی مارو، پتہ لگے کوئی مشاعرہ ہوندا پیا ہے۔ اور وڈی گل اے، او بندہ جیڈا ہی بزدل ہووے، کجا کیوں ویندا ہے جیہدے مگر استاد بیٹھے۔ تے اج استاد مگر بیٹھے تاں حساب ہی ہور ہونا ہے کہ سانوں تاں انہاں ادن سٹیج تے آ کے کھلارا ہے، جدن جویں چوچا انڈے توں نکلدا ہے۔ تے اج تک اللہ پاک نے اتنا ہی بنا دتا ہے، چلو انہاں دے سامنے کھلو کے پڑھن جوگے، کہ انہاں دے سامنے پڑھ نہ سکے۔ بہت خوب، بہت خوب۔ دوستو، مشاعرہ انج سننا ہے، جویں چکوال دے لوگ زندہ دل ہن، انجے اپنے ذہن نوں تھوڑا جیہا کھولو، جتھوں شعر دی داد بندی ہووے، مہربانی کرنی ہے، داد ضرور دیونی ہے۔ اور میں شکریہ ادا کریساں، میرا بڑا پیارا بھائی ہے اور میرا مان ہے اور میرے اس وقت دے بیلی ہن، جس وقت کوئی نہیں اپنی جان پہچان، سجاول کہوٹ صاحب، بھائی دلاور کہوٹ صاحب، بھائی دلدار صاحب اور اج دے ساڈے خصوصی مہمان بھائی سہیل صاحب، ہائی کورٹ لاہور، اور پیارے بھائی جناب راجہ بابر صاحب۔ بہرحال، محل نہ پا، محل نہ پا، جھگیاں دے بسیرے ٹھیک آہدے ہن۔ محل نہ پا، جھگیاں دے بسیرے ٹھیک آہدے ہن۔ سویرے ساتھ نہیں دیندے، ہنیرے ٹھیک آہدے ہن۔ ہائے، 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 ہائے۔ تہاڈی سمجھ توں قربان۔ بسم اللہ۔ محل نہ پا، جھگیاں دے بسیرے ٹھیک آہدے ہن۔ سویرے ساتھ نہیں دیندے ہنیرے۔ ٹھیک آہدے ہن، توجہ کریا ہے۔ میں کاوش موت ویکھی اے تاں ہک گل یاد بہوں آئی اے، زندگی ہے تاں سب کجھ ہے، وڈیرے ٹھیک آہدے ہن۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی، بہت شکریہ، تہاڈی محبتاں نوں سلام۔ اور شعر ہے بالکل نواں اور ڈبہ بند۔ او میں نکے نال اگے وعدہ کیتا ہے کہ تیری شادی تے آیا تاں نویں شعر پڑھنے۔ ہک شعر بالکل نواں۔ تاریخ اسلام دے وچ مرتجز گھوڑا ہے، بڑا ڈاڈھا ہے، بڑا اتھرا ہے، کسے نوں بہن نہیں دیندا۔ کائنات دی سب توں لوڈی ہستی، لوڈی شخصیت، میرے نبی پاک دا نواسہ حضرت امام حسین ضد کر گئے کہ میں مرتجز تے بہنا۔ مرتجز بڑا ڈاڈھا، بہن نہیں دیندا۔ چکوال آلیو، گل تے توجہ کریا۔ صحابہ کرام عرض کیتی، سوہنیا، حسین ضد کر گئے تے مرتجز تاں بڑا ڈاڈھا ہے۔ ہن حسین دی گل سننی ہے، کی آہدے؟ انہاں آکھیا کہ مرتجز نوں دس چھوڑو، تیرے اتے اج حسین بہنا ہے۔ اللہ، اللہ، اللہ۔ صحابہ نے عرض کیتی اللہ نوں کہ تیری ہر ہک رضا دے وچ میں، توجہ کریا ہے، تیری ہر ہک رضا دے وچ میں بند زہرا دا چین لگدا ہے۔ تیری ہر ہک رضا دے وچ میں بند زہرا دا چین لگدا ہے، بند زہرا دا چین لگدا ہے۔ جویں جویں سوچیندا وینا، ویندا سوچاں تے بین لگدا ہے۔ توجہ کرے، ویندا سوچاں تے بین لگدا ہے۔ ربا، تیرا چودھویں دا چن وی ایڈا سوہنا نہیں، مرتجز تے سوار ہو کے جیڈا سوہنا۔ اللہ، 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 واہ، واہ۔ واہ، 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 واہ۔ بسم اللہ۔ اوہ، اللہ، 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 اللہ۔ سلامت رہو جی، سلامت رہو۔ اللہ، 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 اللہ۔ ساریاں دا دل ہے، تاڑی مارو، میں دوبارہ سنانا۔ واہ، واہ، واہ۔ تیری ہر ہک رضا دے وچ میں، انجے لگدا ہے کہ کائنات بنی صرف اور صرف نبی دی آل واسطے ہے، علی دے پتراں واسطے ہے۔ توجہ کرے، تیری ہر ہک رضا دے وچ میں، اسے فقرے دے وچ ہر مسلمان نوں اگر گل دی سمجھ آ ونجے، کائنات the system ہی ختم ہو ونجے۔ تیری ہر ہک رضا دے وچ میں بند زہرا دا چین لگدا ہے۔ جویں جویں سوچیندا وینا، ویندا سوچاں تے بین لگدا ہے۔ ربا، تیرا چودھویں دا چن وی ایڈا سوہنا نہیں، مرتجز تے سوار ہو کے جیڈا سوہنا حسین لگدا ہے۔ واہ، واہ۔ اور چاہنے والے تجھے چاہت کا انعام کہتے ہیں۔ چاہنے والے تجھے چاہت کا انعام کہتے ہیں، باطل سے ڈرتے نہیں، سرعام کہتے ہیں۔ صحیح معنوں میں ہم ادب سے جھکتے ہیں کاوش، اور اے ابن علی، تیری عظمت کو سلام کہتے ہیں۔ اور اے ابن علی، تیری عظمت کو سلام کہتے ہیں۔ لالا، سٹارٹ کرن دے بعد جویں تساں حکم کریسو نا، انج یار بیلی خواب ہوندے نے۔ ہائے، ہائے۔ بیلی خواب ہوندے نے، دولہا بھائی دے جتنے بھی دوست آئے بیٹھے نے، بیلی خواب ہوندے نے تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندے، بیلی طاقت ہوندے بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندے۔ باقی اے ازمایا اے زندگی وچ روسے سانگیاں دی توہین ہوندے، اوہ کاوش رہ تنہا ویندے جیہڑے مجمعے دے شوقین ہوندے۔ اور میرے پیارے بھائی جناب راجہ بابر صاحب، انہاں ایک مینوں حکم دتا ہے کہ ایک شعر سناونا ہے کہ جیہڑے بندے اپنی ولدیت وٹا چھڈ۔ راجہ صاحب، انہیں آکھیا، تساں حکم کیتا ہے۔ جنج، چکوال آلیو، جنج جیڈی پئی ہووے کاراں دی، نڈا ڈھکدا ہے صرف سوالیاں نال۔ راجہ صاحب، شعر تے توجہ کرا، ہن بھرا دا حکم آ گیا، یار میں لفظ بولے کدی نہیں، لیکن لالے آکھیا، انہاں دا کوئی سسٹم ہے تو اوہدے مطابق آکھیا ہے۔ جنج جیڈی پئی ہووے کاراں دی، نڈا ڈھکدا ہے صرف سوالیاں نال۔ چنگا کاوش خون سیاپدا ہے، چنگی نسل دے یار حوالیاں نال۔ اور میں بڑے بڑے شیش محل ویکھن، بند پئے ہن لوہے دیاں تالیاں نال۔ اے خون اچ ہوندا ہے، نہیں بندا بندہ۔ بسم اللہ جی۔ ایہہ خون وچ ہوندا ہے، نہیں بندا بندہ راٹھ کرائے دیاں ڈالیاں نال۔ اور دیکھ لو چکوال آلیو، میں کیڈا زور لایا، دل دا مریض ہاں، دو سٹنٹ پئے ہوئے، تساں بالکل فریش ہو تے نہیں بولے۔ تیرے سنگ، تیرے شہر دے لوکاں وچ، تیرے نال آیاں تاں علم ہویا ہے۔ پچھتاوا پچھلیاں سالاں دا، اس سال آیاں تاں علم ہویا ہے۔ اور زندگی دا قیمتی وقت اساں جداں گال آیاں تاں علم ہویا ہے۔ سچی الفت کاوش کے شے اے، چکوال آیاں تاں علم ہویا ہے۔ مہربانی، مہربانی، بہت شکریہ۔ تیرے سنگ، تیرے شہر دے لوکاں وچ، تیرے نال آیاں تاں علم ہویا ہے۔ پچھتاوا پچھلیاں سالاں دا، اس سال آیاں تاں علم ہویا ہے۔ زندگی دا قیمتی وقت اساں، راجہ صاحب، زندگی دا قیمتی وقت اساں جداں گال آیاں تاں علم ہویا ہے۔ سچی الفت کاوش کے شے اے، چکوال آیاں تاں علم ہویا ہے۔ اور چکوال آلے، استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراوے نہیں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراوے نہیں۔ خود ڈھاندا ودے کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاوے نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، تھلے روندے قدم پچھاوے نہیں۔ اوکھا وقت جد تک ہوندے، ڈٹ ونجے، لیک لواوے نہیں۔ بہت شکریہ۔ اور میرے چھوٹے بھائی جناب شمی خان صاحب۔ لائک، سبسکرائب وی کیتا کرو تاں جی جلے میں آواں نا۔ خیر ہووی۔ شعر تے توجہ کرے۔ جس لے لائیو کراں تاں جی تہاڈے تائیں پہنچ ونجے لنک۔ اے توں تاں آہدا ہیں ہن سہہ ونج وے۔ مینوں ڈر کوئی نہیں، بس کہندے ڈر توں ڈر کے چھوڑ دتے۔ توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی نہیں، اوئے کہندے ڈر توں ڈر کے چھوڑ دتے ای۔ چھوڑ دتے ای۔ مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے چھوڑ دتے ای۔ شک پوندا اے کاوش مین میرے حالات توں ہر کے چھوڑ دتے ای۔ کل پاگل پاگل آہدا ہیں، اج پاگل کر کے چھوڑ دتے ای۔ مہربانی، بہت شکریہ جی۔ کل پاگل پاگل آہدا ہیں۔ یار، میرا نیٹ ٹھیک چلدا پیا لالا، انج نہ کرو یار۔ چھوڑ دتے ای۔ بڑا زبردست نیٹ چل رہیا۔ اپنے نیٹ دی ساڈی بتی گل ہوئی پئی ہے۔ کوئی اتنا سوہنا ہے تے رج کے سوہنا ہے، مثال دے طور تے پھل لے لے۔ نیر بھائی، کوئی اتنا سوہنا ہے تے رج کے سوہنا ہے، مثال دے طور تے پھل لے لے، یا ڈیگر بولدی باغاں وچ کسے شاخ توں کوئی بلبل لے لے، یا عرش توں رونق تاریاں دی، یا خاک دی زینت کل لے لے۔ اللہ دیوے کاوش قسم خدا دی، بندہ ہوٹھ جناب دے مل لے لے۔ اللہ تیرے پھلاں توں سوہنے مکھڑے دی چند تارے ریس کریندے، تیرے پھلاں توں سوہنے مکھڑے دی چند تارے ریس کریندے، تیرے حسن دی چمک توں شیشے دے لشکارے ریس کریندے، تیری زلف دے یار پچھاویاں دی اندھارے ریس کریندے۔ توں لالا سوہنا ہی اتنا ہے، تیری سارے ریس کریندے۔ اور سارے انتظامیہ دا حکم ہے جی، پیارے بھائی جناب ملک اعجاز جاجی صاحب، راجہ مبین اسلام صاحب، راجہ سہیل صاحب، راجہ بلال، راجہ توصیف، ساریاں دا مشترکہ حکم ہے کہ ساری زندگی وقت پرستاں دی اساں نوکری یار کریندے رہے۔ ساری زندگی، مہربانی، بہت شکریہ۔ ساری زندگی وقت پرستاں دی اساں نوکری یار کریندے رہے۔ جن جویں جویں لوڑ آئی خدمت دی، اساں اونجے اونجے یار ونڈیندے رہے۔ بہت شکریہ جی۔ ساری زندگی وقت پرستاں دی اساں نوکری یار کریندے رہے۔ جن جویں جویں لوڑ آئی خدمت دی، اساں اونجے اونجے یار ونڈیندے رہے۔ بے فیض میری لجپالی نوں بھاویں غرضاں نال تولیندے رہے، تاں وی کاوش خون دا ہر قطرہ او منگدے رہے اساں۔ مہربانی، بہت شکریہ جی۔ اور حنان بھائی لالے دی فرمائش تے شعر ہے کہ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیا۔ ہائے ہائے ہائے۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی، تے توں نہ آیو۔ زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی، تے توں نہ آیو۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی، تے توں نہ آیو۔ 4G تے نہیں ہے نا لالا۔ اے لالے دی فرمائش ہے۔ 4G والا 5G تے ٹھیک نہیں چلدا۔ اوہدے متبادل راجہ مبین صاحب۔ گزارا کر یار۔ دلاور بھائی، راجہ صاحب، شعر تے توجہ کرائے، سارے بھراواں دی فرمائش ہے۔ تہاڈے کول بعد وچ۔ کتا حویلی دی چوکھٹ دے اُتے بنھیا وی اساں، روکے وی سانوں۔ مہربانی۔ کتا حویلی دی چوکھٹ دے اُتے، کھوکھر زیر آلیو، بنھیا وی اساں، روکے وی سانوں۔ اروڑی توں چا کے محلاں چ رہنا سکھایا وی اساں، ٹوکے وی سانوں۔ کتا حویلی دی چوکھٹ دے اُتے بنھیا وی اساں، روکے وی سانوں۔ اروڑی توں چا کے محلاں چ رہنا سکھایا وی اساں، ٹوکے وی سانوں۔ ماس اپنے تن دا بھکھ ننگ دے ویلے کھوایا وی اساں، کوکے وی سانوں۔ اوئے اینڈ نہیں نمک حرامی دی کاوش، لکے وی ساڈا تے بھوکے وی۔ یہ تصور جی ہے۔ تعمیل ہوسی، مہربانی۔ Like, subscribe, share my channel, please. اج تاں جی جیہڑا نا۔ پہلے شعر استاد دے تھاپڑے آکھیا ہا، اج تاں جی بڑے پیسے پورے ہوئے۔ خود ڈھاندا وتے کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ مصور بھائی، استاد دے تھاپڑے آکھیا ہا، ازمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتے کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون، ہک جا تے کھلے راہندے، قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندے، ڈٹ ونجے لیک لواویں نہیں۔ بہت شکریہ مصور بھائی۔ اور لالے دی فرمائش ہے کہ کتا حویلی دی چوکھٹ دے اُتے بنھیا وی اساں، روکے وی سانوں، اروڑی توں چا کے محلاں چ رہنا سکھایا وی اساں، ٹوکے وی سانوں۔ ماس اپنے تن دا بھکھ ننگ دے ویلے کھوایا وی اساں، کوکے وی سانوں۔ اینڈ نہیں نمک حرامی دی کاوش، لکے وی ساڈا تے بھوکے وی۔ اے تیرا کھائیں تیرے غلاموں سے الجھیں۔ بہت شکریہ جی، چکوال والے، کھوکھر زیر والے، مہربانی۔ شعر سارے دی فرمائش تے مشترکہ۔ جی، جی۔ کھلو رہندے نے، بڑا رولا۔ لالے یار، لالے کھلے۔ میرا ویکھ کے بخت مثالی ہاں دیا ساڑیا سڑدا رہنا اے۔ ہائے ہائے۔ میرا ویکھ کے بخت مثالی ہاں دیا ساڑیا سڑدا وینا اے۔ دل اچ آندا اے، دل اچ بہہ کے سپ دیا پترا لڑدا وینا اے۔ پیروں والا پیراں دے وچ ڈھنگری بن کے اڑدا وینا اے۔ میں تیری کاوش عزت کرینا، توں بندہ سر تے چڑھدا۔ اے، یہ مصور جی۔ جی، مصور جی۔ سارے تہاڈے مزاج دے۔ واہ جی واہ۔ تہاڈے مزاج۔ نواز ڈب صاحب، اچھا، انہاں دی فرمائش ہے، راجہ شعر سپیشل کہ جیندا ویکھن بخت اسے بندے دا لنڈو گاون آوے پاندے۔ جیندا ویکھن بخت اسے بندے دا لنڈو گاون گاون لگ پاندے۔ کاوش نبھا سکے نا وعدے کے کچے لوگ، دو ٹکوں پہ بک گئے دو ٹکے کے لوگ۔ جیندا ویکھن بخت اسے بندے دا لنڈو گاون گاون لگ پوندے۔ اکا اینج کر دیندے، ڈی سی دی اعتبار جماون لگ پوندے۔ بھاویں کاوش ہوون سونے دے، بے دام وکاون لگ پوندے۔ بندے غیرت مند بے غیرتاں دا جڈاں جھوٹا کھاون۔ مہربانی، بہت شکریہ جی۔ بسم اللہ۔ جی، thank you. وجاہت رانجھا صاحب سوتوال۔ اچھا جی، انہاں دی فرمائش آ گئی ہے کہ میرا رب میرا حامی و ناصر ہے، اے تیری خیر، تیری سمجھ توں قربان۔ پورے مجمع چ ہک بندہ آیا ہے، ہک تاڑی مارو یار، میرا حوصلہ تاں ودھاؤ چا خدا دے بندیو۔ لالے دی فرمائش، وجاہت رانجھا صاحب، میرا رب میرا حامی و ناصر ہے، جس کدی میرے بھول نوں بھنے ہی نہیں۔ اسے تقوے دے زرداراں نوں کدی میں کسے موڑ تے کھنیا ہی نہیں۔ کدی میں کسے ایرے غیرے نوں پلے اج تائیں کاوش بنھیا ہی نہیں۔ سرداریاں کیتیاں زندگی وچ، سردار تاں کہیں نوں منیا ہی نہیں۔ منیا ہی نہیں۔ اور اک شعر میں اپنے استاداں نوں سنا لواں گا، تساں، دانی بھائی، شمی بھائی، راہی صاحب، حاجی صاحب۔ شعر کہ بے حس انسان دی قید اچ ہم، زندگی دی چس اس چس اچ نہیں۔ بے حس انسان دی قید اچ ہم، زندگی دی چس اس چس اچ نہیں۔ صبح شام اسے دیاں راہواں تے، دلچسپی کوئی بھکھ تس اچ نہیں۔ اور میری اکھ وی اسے دے کان آئی روندی، میرا دل وی میری بس اچ نہیں۔ جوا ہاریا کاوش قسمت دا، پتے ہتھ اچ ہن، گل وس اچ نہیں۔ بہت شکریہ، thank you. جوا ہاریا کاوش قسمت دا، پتے ہتھ اچ ہن، گل وس اچ نہیں۔ اور کون ہے او پاگل تے کیا منگدا بیٹھا ہے؟ بسم اللہ، مہربانی۔ کون ہے او پاگل تے کیا منگدا؟ درداں دی کیتھوں دوا منگدا بیٹھا ہے؟ اوئے سپاں دی فطرت توں جوگی وی ڈردے تے توں کملا کاوش وفا۔ بسم اللہ جی، مہربانی۔ سپاں دی فطرت توں جوگی وی ڈردے تے توں کملا کاوش۔ بھائی تصور صاحب، بھائی مصور صاحب، دوواں واسطے، تیری خاطر دنیا سٹ چھوڑاں۔ ہن اس توں چنگا میں کدوں لے آواں؟ تیری خاطر دنیا سٹ چھوڑاں، تیری گزر توں شاہ ڈک چھوڑاں۔ تیری خاطر دنیا سٹ چھوڑاں، دانی تیری گزر توں شاہ ڈک چھوڑاں۔ خود لگ ونجاں پھانسی تنگیاں دی، تیتھوں دکھاں دے پھاہ ڈک چھوڑاں۔ تیرا کاوش ویکھ کے منہ میلا، نبضاں دے راہ ڈک چھوڑاں۔ اوئے توں حکم تاں کر، تینوں کے چاہیدا ہے، توں آکھ ساہ ڈک۔ بسم اللہ، مہربانی۔ اچھا جی، لاجپال گروپ، انہاں واسطے سپیشل شعر کہ بندے او لاجپال کداں نہیں ہوندے جیہڑے ظرف توں خالی ہووے۔ بندے او لاجپال کداں نہیں ہوندے جیہڑے ظرف توں خالی ہووے۔ اسے در نوں رب سائیں رنگ لیندا ہے جدے ڈھیر سوالی ہووے۔ کیہڑی بھکھ تس کاوش دنیا دی جے سجن حلالی ہووے۔ کداں پھل اس باغ دے ثابت رہندے جدے طوطے مالی ہووے۔ بسم اللہ، بسم اللہ۔ جی، جی، ٹھیک ہے جی۔ جی، جی، بلال صاحب، انہاں دی فرمائش ہے، شعر تے توجہ کریا کہ زخم، دانی، زخم دل دے میں رو کے سینا، مالٹے چھلے ہاسے، تھوڑا تھوڑا یاد آندا ہے، کسے موڑ تے ملے ہاسے۔ زخم دل دے میں رو کے سینا، مار سٹیا ای میں وت وی جینا۔ آئے اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہندن۔ بسم اللہ، مہربانی۔ لوکی، راجہ مبین صاحب، راجہ سہیل صاحب اسلام آباد، راجہ رؤف صاحب، راجہ صاحب، راجہ واسطے شعر دی، شعر تے توجہ کریا ہے۔ اچھا جی، پنڈی اسلام آباد توں سپیشل آئے جی، انہاں واسطے سپیشلی شعر۔ تیرے نال اساڈی نہیں نبھنی، اساں کالے کاں، تینوں مور پسند۔ ایہہ گل ہے راجہ صاحب، ہک لنگھدے نوں آکھیا بھئی، تیرے نال اساڈی نہیں نبھنی، اساں کالے کاں، تینوں مور پسند، اساں پہرے دار محبتاں دے، تینوں بد نیتے چت چور پسند، اساں محض غریب تے ان پردے، تینوں پردے تے شاہ زور پسند، اساں کاوش تیرے قابل نہیں، تیری ہور پسند، ساڈی ہور۔ بسم اللہ، مہربانی راجہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ اچھا جی، ملک شانی۔ جی جی، ملک شانی صاحب، بھائی ملک مصور صاحب دے پیارے بھائی ہیں جی، انہاں واسطے سپیشلی شعر کہ ساری، اے لالے واسطے شعر ہے کہ اچھا، گلہ کر کے، مصور بھائی دی فرمائش ہے، گلہ کر کے گھٹیا بندیاں دا جبھ اج تائیں کالی نہیں کیتی۔ ایہہ گل ہے نا مصور بھائی، گلہ کر کے گھٹیا بندیاں دا ڈھانڈی بھائی، شانی بھائی، گلہ کر کے گھٹیا بندیاں دا، جے بھج تائیں کاہلی نہیں کیتی، ایہناں کاوش خالی ہتھاں دی، بندے بندے اگوں تھالی نہیں کیتی۔ ماڑے وقت وی آئے، پر ہک حرکت میرے خون حلالی نہیں کیتی۔ بھکھے مر گئے آں، پر تیں وانگوں اساں قطعاً دلالی۔ بسم اللہ، مہربانی۔ بھکھے مر گئے آں، پر تیں وانگوں اساں قطعاً دلالی نہیں کیتی۔ اور میرے پیارے بھائی راجہ مصور صاحب، تصور بھائی، سہیل بھائی، شانی بھائی، توں جو ادھی ادھی راتی جاگیا ای نو۔ آیا دانی، آیا دانی، سکندر خان۔ جی جی، سکندر حیات خان صاحب، توں جو ادھی ادھی راتی جاگیا ای نو۔ ہیں، تینوں کے پتہ پوہ دیاں پالیاں دا۔ توں جو ادھی ادھی راتی جاگیا ای نو۔ تینوں کے پتہ پوہ دیاں پالیاں دا۔ اوئے تینوں کے پتہ کہیں دیاں یاداں وچ کیویں سڑدا اے دل، دل والیاں دا۔ مینوں پک آئی، مینوں پک آئی کاوش قسم خدا دی، تیرے یار پھتال تے چالیاں دا۔ تاں وی ویکھ لے تابعدار رہیا میں تیں جیہے اندر دے کالیاں دا۔ بسم اللہ، مہربانی، بہت شکریہ۔ ملک حسن عاجز مرحوم، انہاں دی یاد وچ اک شعر سپیشلی کہ ملک حسن صاحب، اللہ پاک انہاں نوں کربٹ کربٹ جنت نصیب کرے، کہ بعد شعر تے توجہ کرائے کہ چلو، شعر ذہن توں لہہ گئے تے متبادل اک شعر سنا چھڈاں۔ سچی نیت تے سچیاں ہستیاں دے سدا پیار سلامت رہندے۔ سچی نیت تے سچیاں ہستیاں دے سدا پیار سلامت رہندے۔ اللہ پھوڑ وی چھوڑے دل دے وچ دلدار سلامت رہندے۔ کھوکھر زیر والے، کجھ نقشِ کاوش اکھیاں وچ، ہنجوں ہار سلامت رہندے۔ بندے ٹر ویندے پر بندیاں دے کردار سلامت رہندے۔ بہت شکریہ۔ جی جی، بھائی غلام عباس صاحب، انہاں واسطے سپیشلی شعر کہ ساری زندگی حکم بلجیاں دے انہاں جو کیتے اساں من چھوڑے۔ بھاویں جرات توں ڈھیر ضعیف ہاسے، موڈھے نال پہاڑ اساں کھن چھوڑے۔ اگاں کاوش کہیں تے نہیں وسنا، بھاویں لا کوئی تن من دھن چھوڑے۔ ساڈا دل کوئی یار کھڈاونا نہیں، جیندے ہتھ آوے اوہ بھن۔ بسم اللہ جی، ہن بس، بس جی۔ اوئے، پچھے ہو جا۔ او ڈاکو آئے نیں اوئے، ڈاکو آئے نیں اوئے۔ کچے دے ڈاکو آئے نیں۔ اے پیسے میں ہن ختم کرن دیو۔ ملک عدیل صاحب، ملک جواد، ملک ذیشان۔ عشرت صاحب۔ اے لالے دی فرمائش ہے۔ ملک اسد، انہاں دی فرمائش تے شعر ہے کہ نیچ انسان منافع سوچے کہیں دے بارے، ہو نہیں سکدا۔ مخلص ہو کے نال کسے دے وقت گزارے، ہو نہیں سکدا۔ ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے، ہو نہیں سکدا۔ دانی، شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے، ہو نہیں سکدا۔ مہربانی، بہت شکریہ جی، thank you. تہاڈیاں محبتاں بڑا عرصہ یاد رہ ویسن۔ کھوکھر زیر والے، I love you, thank you. اور دو شعر ہور، اس توں بعد میرے بھرا رائی صاحب اور سب توں وڈی گل میرے استاد بیٹھے نیں، انہاں واسطے جی سپیشلی اے شعر ہے جی۔ اچھا، او میرے بھراواں دا انتظامیہ دا حکم ہے جی، انہاں دے کوئی مہمان آندے پئے، انہاں نوں، دو شعر انہاں واسطے۔ اس دوران دو شعر، اگر تساں ناراض نہ ہوو نا تے میں اپنے استاداں دے پڑھ لواں۔ اگر میں دو شعر استاداں دے سناونے تاں پوری توجہ دے نال اک تاڑی مارو چا۔ سارے بھرا مل کے اک تاڑی سناؤ کہ میں اک شعر تہانوں بڑا پیارا جیہا سنینا، انشاءاللہ تعالیٰ تہانوں مزہ آسی کہ راہگیر سیاپ نوں ہو سکیا، تینوں بھل کے یار بلایا ہے۔ میں بڑی ایکٹنگ نال سنینا، انہاں تے بڑی چس آندی ہے مینوں۔ راہگیر سیاپ نوں ہو سکیا، تینوں بھل کے یار بلایا ہے۔ لائیو چلائی وی ہے، لائیو۔ تیاں وانگوں ہاں، تیری شکل دا ہاں، میں جس انسان رلایا ہے۔ اللہ واسطے مینوں معاف کریں، جیہڑا میں تیرا وقت ونجایا ہے۔ کوئی مخلص سجن حیات دا ہا، جیں اس حد تائیں اپنایا ہے۔ تے بیلی رٹھا ودا ہووے تے اساں جیندے ودیے، گل قاصد گلدی پئی اے۔ میرے دکھاں دی پنی ہوئی پیار دی روزی انجے خاک وچ رلدی پئی ای، آکھے اپڑ حیات جے مل سکدا ہے تاں۔ اجاں پپڑی ہلدی پئی ای، جنوں ہر ویلے جان توں جان سدیندا ایں، اوہدی جان نکلدی پئی ای۔ جی باسط رائٹس ضلع چکوال، انہاں واسطے سپیشلی شعر کہ دل دنیا کاݨ منافق سہی، تیرے کاݨ تاں یار پرائے نہ، تیرا حکم تاں رات ہنیری وچ کدی چھوڑ کے گئے ادھ راہے نہ، جداں بڑی ای لوڑ تاں بھج پیا آزمائشاں توں گھبرائے نہ، کوئی کاوش ہو جا ثابت کر، جتھے تیں سدیا اے اساں آئے نہ۔ حماد بھٹی صاحب، طلب درویش صاحب، دلا ٹھیک ہے، پتہ نہیں کے چاہنا ہے۔ دلا ٹھیک ہے، پتہ نہیں کے چاہنا ہے، اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ اوئے بندے رب بھل ویندے، توں جھلیا ہک شخص۔ ملک سبحان صاحب، نعمان نومی صاحب، نعمان مانی۔ او ہن یاد کوئی نہ، پر اوہدے متبادل اک شعر سنا دینا۔ شاباش تے لے کے من گئے آں، پورا ذہن بنا کے لٹے۔ دانی، شاباش تے لے کے من گئے آں، پورا ذہن بنا کے لٹے۔ پہلے دوری رکھی ہے کئی عرصہ، وت نال رلا کے لٹے۔ جویں کاوش تیز طرار ہاسے، انجے آل پھسا کے لٹے۔ ساوے ہوسیے نال مقدراں دے، ڈاڈھا یار ٹکا کے لٹے۔ ہاں جی لالا، آؤ جی، ایہی دو مہمان ہیں نا۔ آؤ جی، آخری شعر جی، میرے بھرا سہیل، سہیل بھائی، ہن تاں رنگ کالا کیتی اوہدے۔ شانی بھائی، سہیل بھائی، دانیال بھائی، میرے بھرا دا تھوڑا جیہا رنگ جیہڑا ہے نا، ہن کالا ہو گیا۔ سہیل بھائی، تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ٹھیک ہاں۔ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ٹھیک ہاں۔ آئے مشہوریاں دی سانوں چاہ کوئی نوں، ان ڈٹھے بھالے ٹھیک ہاں۔ توں وقت دا شاہ، اساں غربت دے، میرا یار حوالے ٹھیک ہاں۔ توں کاوش حسن دا شاہ سدوا، اساں کوچے کالے ٹھیک ہاں۔ جی حسن بھائی، سہیل بھائی، دانی بھائی، ہاں؟ ڈگری ہے۔ اچھا جی، لالے دی فرمائش ہے۔ حسن بھٹی صاحب، دانی بھائی، سہیل بھائی، میرا ویکھ کے بخت مثالی، ہاں دیا ساڑیا سڑدا وینا ہے۔ دل وچ آندا ہے، دل وچ بہہ کے سپ دیاں پترا لڑدا وینا ہے۔ میرا ویکھ کے بخت مثالی، ہاں دیا ساڑیا سڑدا وینا ہے۔ دل وچ آندا ہے، دل وچ بہہ کے سپ دیاں پترا لڑدا وینا ہے۔ پیروں ماڑیا پیراں شام نصیب کے لعنت پائی ویندے ہو۔ اڑدا وینا ہے۔ میں تیری کاوش عزت کرینا، توں بندہ سر تے چڑھ۔ واہ جی واہ، واہ جی۔ رضوان بھائی سرے والا۔ اج آخری دو شعر، پلیز، آخری کہ انجی ہسدیاں کھیڈدیاں، رضوان بھائی سرے والا شعر تے توجہ کریا۔ اچھا جی، اقبال بھائی، کوٹ اقبال، ساریاں دی فرمائش تے شعر ہے، شعر تے توجہ کریا دوبارہ۔ کتا حویلی دی چوکھٹ دے اُتے بنھیا وی اساں، روکے وی سانوں، اروڑی توں چا کے محلاں چ رہنا سکھایا وی اساں، ٹوکے وی سانوں، ماس اپنے تن دا بھکھ ننگ دے ویلے کھوایا وی اساں، کوکے وی سانوں، اینڈ نہیں نمک حرامی دی کاوش، لگے وی ساڈا تے بھونکے وی سانوں۔ بھائی جان، اپنی اپنی جا تے تشریف رکھو جی۔ دلاور بھائی، رضوان بھائی، آخری شعر قطعی طور تے، ہن کوئی بندہ فرمائش نہ کرے۔ اے دانی چال ہے، کدے گیا؟ ہاں جی۔ اچھا جی، مخلص یاراں واسطے آخری شعر، دلاور بھائی، محسن بھائی، دانی بھائی، انتظامیہ دی فرمائش تے۔ اچھا جی، سپیشل پیارے بھائی رضوان صاحب اور سجاول کہور صاحب، دلدار بھائی، شعر تے توجہ کریا۔ تیرے شہر دے لوکاں وچ تیرے نال آیا تاں علم ہویا ہے۔ تیرے شہر دے لوکاں وچ تیرے نال آیا تاں علم ہویا ہے۔ پچھتاوا پچھلیاں سالاں دا، اس سال آیا تاں علم ہویا ہے۔ زندگی دا قیمتی وقت اساں جداں کال آیا تاں علم ہویا ہے۔ سچی الفت کاوش کیش ہے، چکوال آیا تاں علم ہویا ہے۔ مہربانی، بہت شکریہ جی۔ انجی ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو خالی خانہ پر ونجنا ہے۔ جداں حشر دا قائم میدان ہوسی، اوداں احد پہاڑ وی بھر ونجنا ہے۔ انجی ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو خالی خانہ بھر ونجنا ہے۔ جداں حشر دا قائم میدان ہوسی، اوداں احد پہاڑ وی بھر ونجنا ہے۔ وت اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونجنا ہے، کسے پھر ونجنا ہے۔ اے دنیا کاوش فانی ہے، تیں وی ٹر ونجنا ہے، میں وی ٹر۔ بہت شکریہ جی، thank you, تہاڈی محبت نوں سلام، آئی لو you. زندہ باد۔ یہ دیکھیے، پیسے بیچنے کے ساتھ ساتھ لوگ ہاتھ مار رہے ہیں پیسوں کو۔ یہ دیکھیں، بڑی مہارت کے ساتھ انہوں نے 50 روپیہ اٹھایا ہے امتیاز کے بچے، ماشاءاللہ۔ 50 لایا بھائی، یہ لا۔ وہ آپ نے دیکھا نہیں نا۔ 50، 50 والے بھی، بہت شکریہ فواد علی صاحب، واہ جی واہ۔ مہربانی۔ دھوناں نیں دھوناں، دھوناں۔ بھائیو۔ سبسکرائب، لائک، شیئر کرو جناب۔ مہربانی کرو، کرسیاں تے بہہ ونجو جی۔ اوئے ہوئے ہوئے۔ استاد محترم ہن تشریف لے آ رہے ہیں۔ اللہ۔ ساری عوام بہہ ونجو بھائی۔ کہ تلاوت کریسن استاد محترم۔ سارے بچے پچھے بہہ ونجو، بہہ ونجو۔ عارف کباڑیہ صاحب چلے گئے ہو۔ بسم اللہ۔ جی۔ بھائی جان، سارے اپنی اپنی جا تے تشریف رکھو۔ واہ جی واہ، طارق کباڑیہ صاحب، ویلکم۔ تے سٹیج تے آؤ جی، کدھر لگ گئے ہو؟ اچھا جی، ایہہ مشاعرے دا مکمل پروگرام یوٹیوب چینل ڈیسنٹ 84 تے رائٹ دو دناں توں بعد انشاءاللہ تعالیٰ اپلوڈ ہو جاسی۔ ٹھیک ہے جی، او تسی اتھے جا کے موڑی مشاعرہ انجوائے کر سکدے ہو۔ ڈیسنٹ 84 چینل یوٹیوب تے بڑا ہی مشہور چینل ہے، اس تے ہر قسم دے ماشاءاللہ پروگرام اپلوڈ ہے، تسی اوہدا وزٹ کر سکدے ہو۔ نال اوہنوں سبسکرائب بھی کریا ہے، نال گھنٹی دا نشان بھی۔ سر بہت، میں تہاڈے واسطے جان حاضر۔ میں جناب نہیں لایا جی استاد جی، تسی سبسکرائب کرا کے دا تے کسے سبسکرائب نہیں کیتا۔ جناب محترم ملک ساجد صاحب فخر رحمان آباد جناب دے پیش نظر اک خصوصی دوہڑا۔ گھاٹے جنہاں جنہاں کھادن سنگتاں وچ ہوئے، اجاں تائیں ول شل کائی نہیں۔ بندے غرضوں اوکھ اچ ڈیکھاں گا، اکا کردے بھل شل کائی نہیں۔ لالا جیندی کریے او دور ہوندئی، اس مرض آلا حل شل کائی نہیں۔ چپ کر کے ڈنگ ڈگ پے مینوں دا، ہن سنگت آلی گل شل کائی نہیں۔ لالا تصور راجپوت صاحب، بڑی مہربانی، اللہ تعالیٰ جناب دی زندگی دراز کرے، وسدے رہو تے ہسدے رہو۔ نت نت دا ملن معیار گھٹیندا اے، بندے خاص توں عام ہو ویندن۔ بن بھار ونڈیندا اے لگدیاں تے، گھٹ یار مقام ہو ویندن۔ نفرت دی سستی منڈی وچ نت وقت نیلام ہو ویندن۔ جداں درد پیار اچ ادب نہ رہے، اداں ختم سلام ہو ویندن۔ واہ جی واہ۔ حافظ شہباز صاحب، بھائی مزمل وہاڑی، ہال آف سعودیہ، توں تاں آکھیا ہا میں جھاپٹ آوساں، کیوں اتنے ڈنگ لا گئی نی؟ مجبور ہے یا پردیس دے وچ لوکی وکھرے رنگ لا گئی نی۔ ایدے درد دل دے بارڈر تے حسناں دے جنگ لا گئی نی۔ جیہڑے مار گیاں انہاں جندریاں نوں، اللہ جاندے ای زنگ لگ گئی نی۔ شاہ زیب کھوکھر صاحب، بھائی اسامہ کھوکھر صاحب، حال مقیم سعودیہ، جناب دے پیش نظر خصوصاً اک شعر۔ سعودی عرب آلیا، ول آیا ای موسم چیتر دا، ہیا رت البیلی ہٹ آ، ہیا تانگھ گلاب نوں موتیے دی، پئی آ ہوسڑ چمیلی ہٹ آ۔ تیرے بعد ای زندگی درد دل دی ویران حویلی ہٹ آ، بھاویں اوڈھر زندگی مک نہ جاوی، او میڈا نکھڑیا بیلی ہٹ آ۔ واہ جی واہ، ملک عامر سلطان صاحب۔ ملک مبشر، ملک ثاقب صاحب، تیری سنگت لالیاں وانگ نبھیساں، میرا وعدہ سمجھ قرآن اے، پرواہ نہیں چھوڑنا پے جاوے، تیری ذات دے مگر جہان اے۔ دھکا درد نوں کہیں دے مگر نہ دیویں، رکھیں اتنا سر بدیان اے۔ میری نسل وی تیریاں نسلاں توں ہوندی ودھسی چن قربان اے۔ جیو طارق کباڑیہ جیو۔ واہ۔ ہاں۔ جی جناب محترم خلیل خان صاحب، ہال افغانستان۔ جناب ساڈے بھائی سمیر خان دے برادران حقیقی آ۔ کڈاں ہٹسیں واپس وطناں تے، میں ٹردیاں گل سمجھائی ونج۔ بندے وقت اڈیک اچ کڈھ لیندے، تھوڑے روح نوں لالچ لائی ونج۔ پیا منت ابرار کریندا ہئی، میں تے آخری کرم کمائی ونج۔ جیہڑا پجسی آ آکھیں نوکر اے، اللہ واسطے نال رلائی ونج۔ ساڈا بہت مہربانی، بہت لو you. Bhatia صاحب سن کے، ایہہ واہ جی واہ، عامر سلطان صاحب۔ گڈ۔ حسن عاجز۔ دیو ہن، استاد ٹائم دیو، ٹائم بڑا شارٹ ہے۔ میں آخری دوہڑا پڑھ کے تو راہی صاحب کو سکوں۔ لاسٹ، لاسٹ پڑھ۔ حسن عاجز مرحوم، نعمان افضل مرحوم، لاسٹ دوہڑا تو راہی صاحب نوں میں سدوں گا۔ جداں میں کھڑیاں تیں پاگلاں وانگوں کھڑکاوݨا اے ہر ہک در نوں۔ توں ساری زندگی لوندیاں وتݨا اے اس پیار دے بدھے ہوئے تھر نوں۔ جی جی، اسلام بھائی، مینوں پتہ تسی بولیا، واہ واہ۔ ایتھے زلفی آ، توں پچھدیاں وتݨا اے ہر نوں۔ اگاں میں تینوں زلفی لبھݨی کوئی نہیں، توں روندیاں ہٹݨا اے گھر نوں۔ منجیاں دے ٹک پاوے، زندگی دا کوئی پتہ نہیں، کیہڑے موڑ تے مک جاوے۔ جناب بھرپور تاڑیاں۔ تشریف لے کے آ رہے ہن سٹیج تے حاجی محمد ایار بھٹی صاحب دے کامیاب اور لڈے جائے شاگرد جناب محترم عاشق راہی صاحب۔ اک دفعہ راہی صاحب واسطے زوردار تاڑی ہونی چاہیے۔ چکوال والے، زوردار تاڑیاں۔ جی، کیوں بڑا زور لایا جی۔ واہ، ملک عامر سلطان صاحب۔ زندہ باد بھائی، زندہ باد۔ پیسے چکنے کے لیے عوام تیار۔ جمعہ بھی پڑھ رہا۔ ہنے پڑھ لو جمعہ، کیہڑا بھائی؟ اے بچے سارے سائیڈ تے ہو جاؤ بھائی، پچھے ہو جاؤ، کوئی فوٹو سیشن تو ہوسی۔ استاداں سنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ملک جہانگیر نور چشم ملک اقبال دی خوشی تے آئے ہوئے دور نیڑے توں تمام معزز مہمانان گرامی نوں عاشق حسین راہی دا محبت بھریا سلام۔ جی۔ دوستو، خوشی چاہے کوئی غریب ہووے یا امیر ہووے، سب واسطے برابر ہوندی ہے۔ اے خوشیاں اللہ تعالیٰ ہر نوں نصیب کرے۔ مینوں حکم آہی ساڈے چکوال دے فخر، پنجابی ادب دا بہت بڑا نام جناب محمد بلال بالی صاحب، بانی و چیئرمین بزم بالی انہاں دا، انہاں دے حکم دی تعمیل کردے ہوئے تہاڈے کول حاضری دا موقع ملیا۔ غور کرنا تہاڈا کم ہے، میری نوکری چ فرق کوئی نہ آسی۔ میرے استاد معظم فخر سرگودھا، فخر ایشیا تشریف فرما ہن، انشاءاللہ تعالیٰ تہانوں معزوز کریسن۔ کاوش تمیمی ساڈا فخر ہے۔ انٹرنیشنل پنجابی شاعر ہن۔ او ساڈے توں جونیئر ہن، لیکن اللہ تعالیٰ انہاں نوں بہت بڑا نام دتا، اسانوں اس دا فخر ہے۔ جیو۔ تالیاں جی، اک دفعہ بھرپور تالیاں۔ رحیل اسلم ساڈا شاگرد ہے، بہت اچھا کلام انہاں سنایا۔ ماشاءاللہ۔ میں اپنے استاد معظم فخر سرگودھا جناب نوید نہیں سمجھے بابا، جو کوڈی چ لگا رہندا نا، اس وہی کم رکھے وا، یہ مائک ہتھ رکھے وا، تے سن پتہ بہت اچھا تہانوں کلام سنایا۔ کیا نے؟ جیہڑے حاجی اے جو اناؤنسر ہوندے نا، کوڈی چوں۔ میں ساری زندگی سٹیج سیکرٹری کیتی ہے 40 سال۔ لیکن دانی دی کیا بات، اک واری دانی صاحب دے نام دی تاڑی۔ جی ہاں، تالیاں جی۔ استاد دی اجازت ہے۔ رب دی ذات توں ڈرنا چاہیدا ہے، مرن توں پہلاں مرنا چاہیدا ہے۔ بہت مہربانی۔ رب دی ذات توں ڈرنا چاہیدا ہے، مرن توں پہلاں مرنا چاہیدا ہے۔ پاک نبی دی سنت مطابق ہر کم راہی کرنا چاہیدا ہے۔ جی، ماشاءاللہ۔ اے جیہڑی اج دی خوشی ہے نا، تے خوشی دا اے موقع، ادب دی محفل اس دے اُتے منعقد کیتی گئی ہے۔ انشاءاللہ تعالیٰ میرا دعویٰ ہے کہ اے جیہڑی شادی ہے کامیاب رہسی ساری زندگی۔ ماشاءاللہ، آمین، آمین۔ رب دے ہر فرمان توں صدقے، پاک نبی دی شان توں صدقے، صدیق، عمر، عثمان توں صدقے، حیدر شیر جوان توں صدقے، کربل دے سلطان توں صدقے، واہ واہ۔ اہل بیت دی آن توں صدقے، اکبر دی اذان توں صدقے، اللہ۔ معصوم دی خشک زبان توں صدقے، حسین جو پڑھیا نیزے اتے، راہی میں اس قرآن توں صدقے۔ صدقے، واہ واہ۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت شکریہ۔ ماشاءاللہ۔ اسی اس ہستی دے امتی ہاں جیندے کان کائنات بنائی گئی۔ اسی اس ہستی دے امتی ہاں جیندے کان کائنات بنائی گئی، جیندے واسطے سال 18 دی ملاقات دی رات بنائی گئی۔ واہ جی واہ۔ تے جیندی امت دی راہی بخشش لئی جیو کباڑیا۔ اے شب بارات بنائی گئی، ایڈے انتظام مکمل کر کے سوہنے دی ذات بنائی گئی۔ نہ دنیا دی جھوٹی صدارت دا شوق ہے، نہ بنگلے، زمیناں، عمارت دا شوق ہے۔ حقیقت پچھو تاں گناہگار راہی نوں درِ مصطفیٰ دی زیارت دا شوق ہے۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ تعالیٰ تہانوں خوشیاں نصیب کرے۔ پہلا دوہڑا بھئی، رہ دلاں وچ انس وفا دے جذبے، اے چلھاں جے تئیں ساجھیاں رہیاں۔ اللہ۔ رہ دلاں وچ انس وفا دے جذبے، چلھاں جے تئیں ساجھیاں رہیاں۔ ہتھ ہتھاں وچ پا کے سنگ سنگتاں دے، پیلھوں چݨدیاں وتیاں سئیاں۔ تے ہویا کہ بھائی، فیتے رکھ نفرت دے بھین بھراواں، ونڈ جدن حویلیاں لئیاں، اس دینہہ توں راہی بے لوث محبتاں، او جگ توں ٹر ٹر گئیاں۔ خانو صاحب سن گیا۔ بندے راٹھ ہمیشہ خون اپنے دا ہر جا تے اثر وکھیندن۔ بندے راٹھ ہمیشہ خون اپنے دا ہر جا تے اثر وکھیندن۔ بھئی لگے داغ نہ پیو دی پگڑی تے، گل کر کے گھر چا لیندن۔ جیو، واہ تصور راجو۔ تے ہر حال دے وچ راہی عام دی خاطر نہ تن من دھن صرفیندن۔ کم ظرف تے نیک ضمیر دے مالک، جتھے بہندن پیو پڑویندن۔ یار تاڑی اک واری کھل کے ہی نہیں۔ اک دفعہ جاگو بھائی، بھرپور تالیاں جی۔ ملک لریب۔ ملک جہانگیر دی شادی تے سوہنی اج تقریب سجائی ہے۔ ملک جہانگیر دی شادی تے سوہنی اج تقریب سجائی ہے۔ ہر رشتے دار تے سجن سواؤ کیتی خوب عزت افزائی ہے۔ تے حاجی محمد حیات بھٹی صاحب وڈی مہربانی فرمائی ہے۔ رنگ چڑھے ہوئے ویکھ کے سجناں دے، تائیں خوش کھلا عاشق راہی ہے۔ حاجی صاحب، ہتھ جدن وی گڈھیا ہے، مائک بند کر چھوڑو۔ بندہ ویکھ کے گڈھیا ہے، بن پرکھے سنگت بنائی نہیں۔ ہتھ جدن وی گڈھیا ہے، بندہ ویکھ کے گڈھیا ہے، بن پرکھے سنگت بنائی نہیں۔ بیلی راٹھ بنائے ہن زندگی وچ، پگ نیچاں نال وٹائی نہیں۔ تے ساری زندگی ظرف ضمیر اپنے توں ہک غلطی اے کروائی نہیں، بھاویں لکھاں دے گھاٹے راہی آ گئے، تھک سٹی ہوئی مڑ کے چائی نہیں۔ ہائے ہائے ہائے۔ میرے استاداں دا حکم آ گیا، انہاں دوہڑا میرا بہت زیادہ پسند ہے۔ بھئی سانوں سٹ تاں گھتے ای، پر اوکھی پچسی تینوں لذت بیگانیاں باہاں دی۔ مہربانی جناب۔ لگدے نے آکھیا بھئی سانوں سٹ تاں گھتے ای، پر اوکھی پچسی تینوں لذت بیگانیاں باہاں دی۔ پر درد آواز سنیندی راہسی تینوں راہی دیاں ٹھڈیاں ساہاں دی۔ تے جیویں لوڑ گدائی نوں ہوندی ہے دو چشم دید گواہاں دی، انجے وانگ جناب نوں قدم قدم تے پوندی راہسی لوڑ اساں دی۔ اچھا، ساڈے بھائی کاوش تمیمی دا حکم ہے۔ اے تہاڈی اعلیٰ ظرفی بھائی جان۔ من لینا عارضی زندگی دا میرا چن اعتبار تاں کوئی نہیں۔ من لینا عارضی زندگی دا بیٹھے ہوئے کونے کھود رہے جو عاصم صاحب۔ کوئی نہیں، ملاقاتاں وچ تاخیر کرینا اے، سجن پیار تاں کوئی نہیں۔ تے تیرے میرے وچ راہی زندگیاں دی جئی سجن دیوار تاں کوئی نہیں۔ ہووے شہر وی ہک تے کدی کدی ملیے، میرا سجن وپار تاں کوئی نہیں۔ جی جی، نوید کا مائک بند۔ ہووے شہر وی ہک تے کدی کدی ملیے، میرا سجن وپار تاں کوئی نہیں۔ تے گلاں مٹھیاں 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 کر کے مٹھ چبھڑے چھوڑ کے وگ گئے۔ ویلکم طارق بھائی۔ طارق، کیا حال ہے؟ دانی بھائی، گلاں مٹھیاں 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 کر کے مٹھ چبھڑے چھوڑ کے وگ گئے۔ ساڈا جھلا جیہا دل ہا الٹ پیا، اونوں سنگ دل تروڑ کے وگ گئے۔ آکھے کہ نے بھائی اینوں ہتھ نہیں لاونا مردا۔ سارے ملک نوں ہوڑ کے وگ گئے، اجاں راہی نہیں نسر کے ٹر سکدا، انج خون نچوڑ کے وگ گئے۔ تے تیرے نال میں جدن دا ہتھ کڈھیا، غیراں دے گھر کرلاٹ اے۔ نہیں ہضم پئی ہوندی سر گئیاں نوں تیری میری سنگت دی گھاٹ۔ تے جویں سوین سکون تے نہیں دیندی کسے بشر نوں کن دی تراٹ اے، انج انہاں نوں سوین نہ راہی دیسی، ساڈے ہتھ دی لگی ہوئی چاٹ اے۔ او جہاز اڈا رہے ہیں۔ حاجی صاحب، بھائی لگی ویل تاں میریاں سدھراں دے، اے اجڑے گلزار تاں تک ونج۔ لگی ویل تاں میریاں سدھراں دے، اجڑے گلزار تاں تک ونج۔ میری اکھیں چوں لڑھدیاں ہنجواں دی، میرا چن رفتار تاں تک ونج۔ تے میرے دل دے شہر، میرے دل دے شہر دے راہی بے رونق، ہک وار بازار تاں تک ونج۔ رو بے شک وسدا پار دے پاسے، ہک وار اروار تاں تک ونج۔ تے شمی خان دوہڑا پڑھیا میرا، لیکن انہاں ناں نہیں لایا۔ ہک میرا دوست پردیس دے وچ ہے، تے اس اپنی پردیس دی تکلیفاں توں آگاہ کیتا۔ تو میں اس نوں آکھیا بھئی اتنا توں اوکھا تاں تیلی لا پردیس دے تختاں نوں، اسی ایہو جہے راج توں تھکے۔ انہوں آکھیا بھئی تیلی لا پردیس دے تختاں نوں، اسی ایہو جہے راج توں تھکے، روزی رب دے ہتھ ہی نوں پجدے، سانوں انج پردیس دے دھکے۔ تے آوے چین نہ راہی جتھے دینہہ رات، پھٹ سٹیے ایہو جہے ٹکے۔ کیوں؟ کیہڑے کم او زر بندہ ہک دوجے دا منہ 5-5 سال نہ تکے۔ کیہڑے کم او زر بندہ ہک دوجے دا منہ 5-5 سال نہ تکے۔ تے حاجی صاحب، نہیں سکدے باغ محبتاں دے، ڈھڈوں صاف جے مالی ہووے۔ خوش رہندن بلبل گلشن وچ جداں راہی ہریالی ہووے۔ تے رہندا دسدا ہے سنگت وچ جس بندے دا کردار مثالی ہووے، چنگے نبھدن ڈنگ زندانی دے، کجھ سجن حلالی ہووے۔ اس لیے عوام نکل گئی ہے۔ اللہ ہر نوں سجن حلالی بخشے، سنگ نمک حرام نہ ہووے۔ معزز مہمانان گرامی، تشریف رکھو، رکھو ہاں تشریف، تہاڈی خاطر ہے پھلاں دی سیج وچھائی اے۔ تہاڈی پہنچ توں پہلاں پپڑیاں کولوں سجی بوکر یار دیوائی اے۔ اچھا، اچھا۔ جناب ذیشان صاحب اور طارق کباڑیہ صاحب، انہاں دا خصوصی حکم ہے، میں شعر پیش کر رہیا۔ انہاں دے کسے لگدے دے نظر توڑا۔ بھائی تساں سنگت بنائی آ نال اساڈے ساری عمر دے بھارے چا کے۔ تساں سنگت بنائی آ نال اساڈے ساری عمر دے بھارے چا کے، بھائی ساڈا دم دم موڈھیاں نال کھلوسی، ہاں نے آکھیا حلف اٹھا کے۔ تے تہانوں پتہ نہیں کیں بدظن چا کیتا ہے، پچھاں ہٹ پئے ہو گھبرا کے، اور رلے بیٹھے ہو راہی دیاں دشمناں وچ میرے دل دا شہر ہلا کے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ رلے بیٹھے ہو راہی دیاں دشمناں وچ میرے دل دا شہر ہلا کے۔ تہاڈی سنگت رلایا ہے، رل رل کے مشہور رلاک ہو گئے آں۔ ہاسے قیمتی ہیرے خاک تے ڈھے کے، اس خاک اچ خاک ہو گئے آں۔ تے تساں ڈھنگر کھلارے درداں دے، اسی راہی غمناک ہو گئے آں۔ تائیں وانگ پرانیاں کپڑیاں دے اڑ اڑ کے چاک ہو گئے آں۔ تے دوہڑا بھائی، تینوں دتا ہا دل جیہا قیمتی ہیرا، میرا سجن سنبھال نہ سکیوں۔ تینوں اپنا سمجھ کے پیار ونڈایا، سنگت تے پال نہ سکیوں۔ تیرے وس آئی ہاٹھ رقیباں دی، میرے سامنے تال نہ سکیوں۔ افسوس میں راہی دے پیار دا دیوا ہک دینہہ وی بال نہ سکیوں۔ دوستو، استاد معظم تشریف فرما ہے۔ ہولی اوئے استاد جی۔ بہت مہربانی۔ ہائے، ہائے۔ طارق کباڑیے تو بہت شوق۔ چھا گیا اج۔ سہرا ملک جہانگیر مبارک ہووی، نالے اج دی رات مبارک۔ سہرا ملک جہانگیر مبارک ہووی، نالے اج دی رات مبارک، نالے سارے سنگیاں بیلیاں دی ہووی اج ملاقات مبارک۔ تے جیہڑی وسدی پئی اے خوشیاں دی، ہووی اے برسات مبارک۔ نواں سال نویلی زندگی دی، ہووی راہی سوغات مبارک۔ نہ پیسے تے تین 2000 روپے اس جیب پاک دا طارق کباڑیے۔ بہت شکریہ، اللہ پاک تہانوں ایہہ خوشیاں نصیب کرے۔ دوستو، اس دے نال ہی میں اجازت طلب کرساں۔ ہک شعر پاکستان دے ناں دے، ہک شعر پاکستان دی سلامتی واسطے کہ یا رب، سوہنا وطن ساڈا پاکستان سلامت رکھیں۔ جہانگیر بھائی۔ نالے پاکستان دے بانی دی آن سلامت رکھیں۔ رت جگر دی دے کے حاصل کیتا ہے، ایہدی شان سلامت رکھیں۔ ساڈی جان ہے پاکستان دے وچ، ساڈی جان سلامت رکھیں۔ تے ملک اقبال مبارک ہووی، تیرا چن پیا اج پرنیندا ہے۔ ملک اقبال مبارک ہووی، تیرا چن پیا اج پرنیندا ہے۔ اس پر رونق تقریب دے وچ خوش ہر مہمان دسیندا ہے۔ ملک اقبال مبارک ہووی، تیرا چن پیا اج پرنیندا ہے۔ اس پر رونق تقریب دے وچ خوش ہر مہمان دسیندا ہے۔ ملک اقبال مبارک ہووی، تیرا چن پیا اج پرنیندا ہے۔ اس پر رونق تقریب دے وچ خوش ہر مہمان دسیندا ہے۔ تے لاثانی اس تقریب وچ بہہ کے جائزہ چوں پاسوں جدن لویندا ہے، انج لگدا ہے راہی جویں خوشیاں دا ہر پاسے مینہ پیا تھیندا ہے۔ بہت مہربانی، بہت۔ ایہہ قاری صاحب دا حکم ہے کہ دوبارہ ترے شعر سناؤ۔ جی ملک جہانگیر توں بھائی بات شروع کرو کہ ملک جہانگیر دی شادی تے سوہنی اج تقریب سجائی اے۔ ملک جہانگیر دی شادی تے ٹھیک کیتے نے۔ سوہنی اج تقریب سجائی اے۔ ہر رشتے دار تے سجن سواؤ کیتی خوب عزت افزائی اے۔ تے حاجی محمد حیات بھٹی صاحب وڈی مہربانی فرمائی اے۔ رنگ جڑے ہوئے ویکھ کے سجناں دے، تائیں خوش کلا عاشق راہی اے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اوہ کھلے وجہ آیا، جس بندے تے وجہ ہے۔ ایہہ ویکھ رہے، ایہہ جہانگیر صاحب نے۔ ایہہ جہانگیر نہیں، جہانگیر اقبال صاحب۔ اوہ تے نوید تو آ گیا ہے۔ بہت بدتمیز ہو گیا قسم۔ جی۔ اچھا جی، اج دی اس محفل و تقریب دے آخری شاعر، استاد الشعراء، فخر ایشیا، جناب اگے بڑی مؤدبانہ طریقے نال میں التماس کرن لگا تے بھرپور چکوال آلیاں تاڑیاں نال استقبال کریا ہے۔ میری مراد حاجی محمد ایاز بھٹی صاحب، ضلع سرگودھا، اک دفعہ زوردار تاڑیاں، زوردار تاڑیاں یار۔ حاجی صاحب، بسم اللہ جی۔ جی جی، جہانگیر صاحب دی شادی ہے محترم۔ او سائیں رضوان آؤسی، جس لنگر the time ہوسی نا، فیر آؤسی، اجے نہیں، ٹھنڈ وی بن گئی ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی واجب الاحترام عزت مآب جناب بھائی اقبال صاحب، انہاں دے نور چشم جہانگیر اقبال دی خوشی دے موقع تے آئے ہوئے تمام معزز مہمانان گرامیاں نوں میری طرفوں سلام۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ دوستو، مشاعرہ ماشاءاللہ۔ جی جی، ہر چیز توں فنا ہے۔ تمام شعراء کرام نے تہانوں کلام سنایا ہے۔ میرے بیٹے کاوش تمیمی، عاشق راہی صاحب، زمان دانش صاحب، شمی صاحب، جناب رمضان بزمی صاحب، ایہہ اک محبتاں ہوندیاں ہن۔ ایہہ انہاں بیٹیاں دا کمال ہے، ایہہ انہاں دی محبت ہے جیہڑا ایہہ پنڈال انہاں سجایا ہے، ادب دی اک محفل سجائی ہے۔ اور اس ادب نوں پھیلاون واسطے، ایہدے شعور واسطے انہاں اس علاقے دے وچ اس دی بنیاد رکھی۔ اسی جی، ٹائم we تکو نا، 1 ہو گیا اتوں جناب۔ اس ادب دی کم از کم 50 سال ہو گئے خدمت کر رہے ہیں۔ تے انشاءاللہ تعالیٰ میں وی کوشش کرساں کہ تہاڈے معیار دے اُتے، تہاڈیاں سوچاں تے میں پورا اتر سکاں۔ میرے بہت پیارے عزیز بلال مالہی، حال دبئی، اللہ دے حکم دی تعمیل کردے ہویا بندہ تہاڈی خدمت وچ حاضر ہویا ہے۔ دوستو، ماشاءاللہ جی، 20، 22 بندے پکے کنیکٹ رہے ہن، تقریباً سوا گھنٹہ ہو گیا۔ توجہ نال سننا ہے، انشاءاللہ تعالیٰ میں امید کردا کہ انشاءاللہ تہانوں مزہ آسی۔ سب توں پہلے اک قطعہ او شالا والے دی شان دے وچ، جس دے نال دی کسے دی کوئی شان نہیں۔ بے شک، بے شک۔ انشاءاللہ اس توں بعد میں اپنے عزیزاں دی، بزرگاں دی، سب دی خدمت انشاءاللہ نوکری دیساں۔ توجہ ہے نا؟ جو ہارنا ہا، بیٹا بیٹھ۔ Welcome. جو ہارنا ہا، اساں ہار گئے۔ میں اپنے مالک دی سراد علی، welcome. بارگاہ وچ ہتھ جوڑ کے درخواست پیا کریندا، میں جو ہارنا ہا، اساں ہار گئے۔ گل تیرے بھروسے تے اڑی ہوئی۔ جو ہارنا ہا، اساں ہار گئے۔ گل تیرے بھروسے تے اڑی ہوئی۔ ہائے ہائے۔ ساڈی اکھ فقیر نی چا کاسا، تیں سخی دے بوہے تے کھڑی ہوئی۔ جو ہارنا ہا، اساں ہار گئے۔ گل تیرے بھروسے تے اڑی ہوئی ہے۔ ساڈی اکھ فقیر نی چا کاسا، تیں سخی دے بوہے تے کھڑی ہوئی۔ وچ پا دے خیر محبتاں دا، کر معاف چا غلطی بڑی ہوئی۔ او تیرے باجھ طبیبا کون کڈھے، جیہڑی پیڑ وجود وچ وڑی ہوئی۔ جو ہارنا ہا، اساں ہار گئے۔ گل تیرے بھروسے تے اڑی ہوئی۔ ساڈی اکھ فقیر دی چا کاسا، تیں سخی دے بوہے تے کھڑی ہوئی۔ وچ پا دے خیر۔ نہیں، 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 پیسے نہیں مکدے، اللہ دا بڑا کرم ہے۔ معاف چا غلطی بڑی ہوئی۔ پیسے نہیں مکدے۔ او تیرے باجھ طبیبا کون کڈھے۔ اللہ بھرا دیوے تے سجن کن نہیں لگن دیندے، بالکل غلط گل ہے۔ تیرے ناں دی مندری گھڑی ہوئی ہے، نالے صدق یقین دے موتیاں وچ چواں پاسیوں ٹھوک کے جڑی ہوئی ہے۔ ہن چیچی توں لایا وی نہیں لاہندی۔ اظہر جلے پیسے مکے تے میں اس ویلے کوئی نہیں، میں جے بیٹھے ہاں، میں گئی کوئی نال۔ کھولے، نہ کھولے، اے تیری مرضی۔ کنڈی تیرے دروازے دی پھڑی ہوئی ہے۔ او ساڈے وس حیا دا ڈھہہ پونا، تیرے بوہے تے آ کے ڈھہہ پیا۔ ایہدے باوجود وی موڑ دیوے، ایہو جانساں قسمت سڑی ہوئی ہے۔ ہائے، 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 ہائے۔ بڑی مہربانی جی ملک ارشاد صاحب، انشاءاللہ تعمیل ہوسی۔ جناب، اسی تہاڈے واسطے ہی آیا۔ اے کباڑیے دی صرف منظور ہونی ہے، ساڈی ناں کوئی نہیں گھندا جو۔ پیسے گھدی آوندا پروں، پیسے گھدی آوندا، ادھر لئی آوندا۔ جناب، انشاءاللہ۔ ایک شعر۔ کافی شان چھڑا گیا ہن۔ سارے دا کباڑا۔ کباڑیے سارے دا کباڑا کیتی بیٹھا۔ کھڑی ہووی۔ کلام سن۔ کسے بشر دی عظمت پرکھنی ہووی، نابخت ثریا ویکھے۔ وعلیکم السلام، اسلام آباد۔ ویلکم۔ بابا جی سے پڑھوا دیں۔ بابا جی نہیں مندے میری۔ او طارق کباڑیے پیسے گھن گھن کے آندا نا پروں۔ تے بابے نے دتی آندے نے بادشاہ تے بابا بس کباڑیے کباڑیے کریندا پیا۔ کسے بشر دی عظمت پرکھنی ہووے، نابخت ثریا ویکھے۔ ثریا سدیندن بلندی۔ کسے دا بھائی اچا بخت نہ ویکھی۔ میں تینوں سمجھانا توں کیویں پرکھیسیں۔ کسے بشر دی عظمت پرکھنی ہووی، نابخت ثریا ویکھے، حالات دی سڑک تے چلدا پھردا اوہدے ظرف دا پہیہ ویکھے۔ تے اللہ دی قسم ہے، ہکے عمل تے پرکھ حیات ہو ویسی۔ زیادہ لوڑ ہی کوئی نہیں۔ واہ واہ۔ ہکے عمل تے پرکھ حیات ہو ویسی۔ او کر وقت مہیا ویکھے، او اس بشر دا نال محتاجاں دے، توں صرف رویہ ویکھے۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی۔ سلامت رہو جی۔ بالکل، بالکل، استاد استاد ہی ہے۔ تے کہ طارق کباڑیہ صاحب آئے نے جی۔ طارق۔ ملک ذیشان دے نال۔ او، بےعزتی ہو گئی طارق کباڑیہ کی، دیکھیں۔ توجہ جی۔ کیڈا بڑے عہدے سیانے تے چنگے خوناں دے لوگ تشریف فرما او۔ میں درخواست کریساں، میرے صرف لفظ سن کے تساں۔ میں زیادہ دیر تہانوں ہے نہیں رہا، انشاءاللہ 5 منٹ بعد میں سٹیج چھڈ دیاں۔ کیڈا پائل تے گھگھرو چ فرق ہوندا ہے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ گھگھرو وی اسے جا تے بدھا ویندا، پائل وی اسے جا تے بدھی ویندی۔ جی۔ میں تہانوں صرف فرق دسنا ہے۔ پائل تے گھگھرو چ فرق کے؟ کیڈا پائل تے گھگھرو چ فرق ہوندا ہے۔ ہک صبح تے ہک شام ہے۔ پائل دا نام حیات شرافت۔ آہا۔ گھگھرو دا نام بدنام ہے۔ اوئے ہوئے ہوئے، واہ، واہ استاد جی۔ پائل دا نام حیات شرافت، گھگھرو دا نام بدنام ہے۔ اجے وانگ انسان دی زندگی وچ کردار دا عجب مقام ہے، یا نظر چ گر کے مر ویندا ہے، یا کردا ملک سلام ہے۔ بڑی مہربانی۔ نعرہ لایو۔ توجہ ہے نا؟ بسم اللہ۔ پانی دے۔ ٹھیک۔ ایک دوہڑا بس سنا کے۔ کسے پچھیا میتھوں دکھ کتھوں لبھدے؟ واہ، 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 واہ۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ اے نہیں پیسے۔ کسے پچھیا میتھوں، پیسے نہیں مکدے انشاءاللہ۔ دکھ کتھوں لبھدے؟ لالے دس کیہڑے لوگ وچیندے۔ ہائے۔ میں آکھیا، سانوں تاں مفت چ لبھدے، جداں سجن احسان کریندے۔ جیو، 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 جیو۔ راجہ جادو، حال مقیم سعودی عرب۔ بڑی مہربانی جی، سلامت رہو۔ ساڈا تاں سارا ذوق وجا چھڑے تے بس کتے وجا۔ بس یار، ڈاڈھے ہو کے تہاڈے مہمان آں۔ کسے پچھیا میتھوں، دکھ کتھوں لبھدے؟ لالے دس کیہڑے لوگ وچیندے؟ میں آکھیا، سانوں تاں مفت چ لبھدے، جداں سجن احسان کریندے۔ گل سن لئی، کیہڑے احسان کریندے؟ او سینے نال چا لاونا اگلے پہر، تے دھکا پچھلے پہر چا دیندے۔ او لج بغیر حیات وجا کے زندگی کھٹی، او لجپال کھٹیندے۔ واہ جی واہ، سمجھ کوئی نہیں آئی، بچہ سنی۔ کیا بات ہے۔ بڑی مہربانی۔ اے طارق اوئے۔ مہربانی ذیشان بیٹا، بہت شکریہ۔ بڑی میرے بیٹے کاوش تمیمی، ساڈے ملک دا بہت بڑا نام۔ اللہ دا حکم ہے، میرا ایک بڑا مشہور شعر ہے بھائی، بندے سر چڑھ ویندے شروع لا توں، جے انہاں دا ہتھ نہ روک کے رکھیے۔ واہ، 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 واہ۔ بندے سر چڑھ ویندے شروع لا توں، انہاں دا ہتھ نہ روک کے رکھیے۔ تے جیہڑا جتنی جائز تکلیف دیوے، اونوں اتنا ہی چوک کے رکھیے۔ تے کیہڑا دور حیا شرافت دا، ہتھ پوے تاں ٹھوک کے رکھیے۔ او جتی اسے کار ہوندی ہے دشمن نوں، اسے جتی دی نوک۔ بات آ گئی جی، بات آ گئی۔ ذیشان بیٹے دی کباڑیہ صاحب دی فرمائش ہے۔ کباڑیہ جی، سائیڈ تے۔ سائیڈ تے کباڑیہ جی۔ مہربانی کباڑیہ صاحب۔ سر چڑھ ویندے شروع لا توں، انہاں دا ہتھ نہ روک کے رکھیے۔ جیہڑا جتنی جن تکلیف دیوے، اونوں اتنا ہی چوک کے رکھیے۔ تے کیہڑا دور حیا شرافت دا، بچے۔ ہتھ پوے تاں ٹھوک کے رکھیے۔ او جتی اسے کار ہوندی ہے دشمن نوں، اسے جتی دی نوک کے رکھیے۔ بندے بکھن کھلوندے نی پیراں توں، جداں رزق دا رنج آ ویندا ہے۔ بندے اکھڑ کھلوندے پیراں توں، جداں رزق دا رنج آ ویندا ہے۔ او میں وکاں شے ہاں مغروریاں دا، ہک ذہن وچ ونج آ ویندا ہے۔ تے دھکا جدن حیا زوال مریندا ہے، اوئے ہر کم وچ بج آ ویندا ہے۔ ہووے لگی ہوئی چاٹ تے بندیاں نوں اگاں وسن دا چج آ ویندا ہے۔ ہائے ہائے ہائے۔ جتھوں تیر آیا، میری نظر اتھائی آئی، تائی تیر چکا نہ سکیا۔ جتھوں تیر آیا، میری نظر اتھائی آئی، تائی تیر چکا نہ سکیا۔ کیوں دیدار دے آخری موقع نوں اس وقت گوا نہ سکیا۔ واہ جی واہ، استاد استاد ہی ہوندا جی۔ موت حیات دی بازی، پر اونوں شرم دیوا نہ سکیا۔ او ہکو ہے ارمان کہ مردیاں واری اوہدے قدماں چ آ نہ۔ ہائے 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 ہائے۔ جی میں دو دوست ہن، میرے بیٹے دی فرمائش ہے، شعر بہت قیمتی ہے۔ دو دوست ہن، ہک غریب آ، ہک امیر آ۔ بیٹا جی، گل سنو، گل سن کے بعد مشاق لگے۔ ہک غریب آ، ہک امیر آ۔ غریب چاہندا بہوں آ، امیر لاپرواہ بہوں آ۔ ہک دیہاڑے بہوں سارا عرصہ گزر گیا انہاں دی ملاقات نوں۔ ہک دیہاڑے کجے سارے راہ کسے رستے دے اُتے انہاں دی آمنے سامنے آ گئے۔ او غریب دوست اس نوں آہدا پیا ہے، کھلو ویلا، میری گل سن۔ اس اپنے لہجے چ آکھیا، کی حال؟ اس آکھیا، میں تینوں ہور کجھ نہ آہدا، میری نکی جہی گل سن۔ مارکا بھائی، اترو بھائی، میری گل سنو۔ مہربانی۔ نہ، ایہہ زیادتی ہے یار، ایہہ بہت بڑی زیادتی ہے۔ میں تاں اج تک میں اس چیز دی ضرورت نہیں پئی، بہرحال چلو، ایہہ وی کدی کدی نصیباں چ ہوندا ہے کسے۔ اس آکھیا، میری گل سن۔ اس آکھیا، دس دس یار، کی حال؟ اس آکھیا، ساری عمر سنبھالے دکھ تیرے، بھلا جھٹ لئی وائی نہ آوے۔ ساری عمر سنبھالے دکھ تیرے، بھلا جھٹ لئی وائی نہ آوے۔ اوئے ہتھیں اپنے جگر دا خون پیوا کے، میں تاں ہنے تائیں آہندے نی پا لے۔ تینوں آہدا زیادہ دیر نہیں، میں ہک ادھ دی رات حیات رہاں چا۔ اے ہتھاں جڑیاں نال سوال اے، او توں وی ویکھ تاں سہی، کیڈا اوکھا ہوندا اے گھر رکھن پرایا مال اے۔ جیو۔ ہاں، ہاں۔ جی، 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 بالکل۔ صبر راجپوت صاحب بھی جناب میرے بیٹے ذیشان کباڑیہ، کوئی مسئلہ نہیں۔ ذیشان کباڑیہ۔ جی، جی۔ ذیشان کباڑیہ۔ میں کہیا، جی، جی۔ اجے مصر دی شاہ نہیں، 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 نہیں۔ شکر بنے۔ شکر۔ اجے مصر دی شاہ نہیں۔ نہیں، سائیں بھی کوئی۔ او مر گیا تاں دکھڑے مک ویندے، جو دکھ جیندیاں ساہن دا وال سکھ۔ تے ودا کر پرواز بلندیاں تے، وت واپس لاہن دا وال سکھ۔ او سدا سجن حیات نوں کول ہوندے، کدی کلیاں راہن دا وال سکھ۔ دو سرو دے بوٹے نیڑے نیڑے کھلوتے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ دو سرو دے بوٹے نیڑے نیڑے کھلوتے، گبھرو جوان ہے۔ انہاں دی ہوا گھلی ہوئی ہے۔ ہک جھولدا جھولدا اس نوں گل ودھنی پیندا، دوآ جھولدا جھولدا اس نوں گل ودھنی پیندا۔ بڑا پیارا منظر ہے۔ ہک بندہ ایہہ منظر ویہندا بیٹھا تے روندا بیٹھا۔ سرو دا بوٹا اونوں بیلی نوں مل کے پچھے ہٹیا، اوندی نظر اس بندے تے پئی، اس آکھیا، ہائے اللہ دا بندہ، تینوں ساڈا پیار پسند نہیں آیا؟ اس آکھیا، نہیں، نہیں، میں تہاڈا پیار بڑا پسند ہے۔ اس آکھیا، روندا کیوں؟ اس ہنجو وی پودیا۔ تے اس آکھیا، توں سچا پیا جھولنا ہے، تیرے سجن دے ڈھول۔ ہائے، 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 ہائے۔ جی بابا جی۔ توں سچا پیا جھولنا ہے۔ جی، طارق آیا ای۔ آیا طارق آیا۔ ساڈے نال تاں سجنا حد کر چھوڑی، تینوں کیہڑی ہے کھول کے دساں۔ تے او آہدا، میں تینوں وسدا ویکھ کے لڑھ پئی ہل، ذیشان۔ او تینوں وسدیاں ویکھ کے لڑھ پئی ہل۔ اکھ چوں سدھراں دیاں دساں۔ او جداں اندر حیات سواد نہ ہووے، کیویں کملیاں وانگوں ہساں۔ جس ویلے اس ایہہ گل کیتی نا، اس آکھیا، بھائی، سرو دے بوٹے نوں ارمان لگا، اس آکھیا، ذیشان کباڑیہ۔ دل دکھا بیٹھا۔ سرو دا بوٹا اس توں معذرت کردا، معذرت سن لی۔ اس آکھیا، توں نہ گھبریں، اللہ سجن ملیسی۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ توں نہ گھبریں، اللہ سجن ملیسی۔ ملیسی۔ رکھ دل وچ یار تسلیا۔ ہاں۔ میں وی نکا جیڈا ہم مالی توں، کئی سال میں ربیاں جھلیا۔ جداں سجن حیات گواہ نہ وسے۔ گواہ نہ وسے۔ او بختاں دیاں پھٹ پئیاں کلیاں۔ ہن دیہاڑی پنج پنج وار ملیندا ہے، نہیں رہندیاں اکھیاں جھلیاں۔ جیو بھٹی صاحب۔ جی، جی۔ ہاں جی۔ ہاں۔ تو بھل گیا۔ شالا اگ لگے تیریاں یاداں نوں، میری اج وی ٹھر گئی چاہ ہے۔ تھوڑے جیہے سائیڈ۔ شالا اگ لگے تیریاں یاداں نوں، میری اج وی ٹھر گئی چاہ اے۔ کیڈے شوق دے نال میں سگرٹ لائی آہی، او وی ہو گئی سجن سواہ اے۔ تھوڑے جیہے سائیڈ۔ تالی ہن ویکھ لے۔ تھوڑا لگدا نہیں میں۔ میں بس تھوڑے بڑے۔ جی ہاں۔ اساں چاولاں آڑ ونڈی کے ڈٹھا ہے، پھکے سجن مریندے وگ گئے۔ اساں چاولاں آڑ ونڈی اے جلے چاول شول ونڈی ویندن، پھر آندا اے نبی دسن۔ مریندے وگ گئے، ہتھوں ڈھٹھا ہویا دانا چایا ہی کئی نہ، لتاں ہیٹھ پوندے وگ گئے۔ تے پراں ونج اکھیونے واہ کملا، ایہا چرن کریندے وگ گئے۔ کباڑیا بڑی شکل لایا واقعی۔ سنیا سنیا چڑے بھور سٹیندے وگ گئے۔ بڑی مہربانی۔ نہیں، نہیں، میں نہیں یار۔ جڈاں جرات وی رہی نہیں ہڈیاں وچ، دھکے جھلن دے ویلے ہی مک گئے۔ او جیباں گھس کے پھٹ گئیاں شوق دیاں، وچوں سنگت دے دھیلے ہی مک گئے۔ تے جیہڑے لگدے ہن ساڈیاں عمراں وچ، او منڈیاں میلے ہی مک گئے۔ لدھے آئن حیات ثواب دے موسم، افسوس سویلے ہی مک گئے۔ اے جو زندگی ہے۔ اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں ہم تو، محبوب محبوب خدا رکھتے ہیں۔ ہیں؟ فلک حسن مرحوم۔ ساقی، ثاقب، سائیڈ تے تھوڑا جیہا۔ جی، میں ضداں کر کے لذتاں چکھ لے لئی۔ سمجھے نہیں نہ سمجھایا۔ ضداں کر کے لذتاں چکھ لے لئی۔ سمجھے نہیں نہ سمجھایا۔ سارے الف توں یے تائیں دس گئے ہو، لڑ منہ توں سجن ہٹایا۔ تے بندہ قطعاً حیات لکا نہیں سکدا۔ اگ مکن وچ یار لکایا، تے ملک دی نظر وچ گر وجی ہے۔ کے بندا ہے تاک والا؟ جیو، جیو۔ بڑی مہربانی۔ ہاں۔ پردیسی لوگ آ، کئی ویلے پتہ وقت مروڑ نہ دیوے۔ اوئے ہوئے ہوئے۔ پردیسی لوگ آ، کئی ویلے پتہ اجے تک تاں کجھ وی نہیں لدھا لالا۔ مشکل ہی ہے کہ پکے واسطے کوئی سمجھ نہیں آندی، اجے تے شعر پکے وین۔ او لائٹ لایا چا استاد۔ شعر بڑا قیمتی ہے۔ بڑا قیمتی شعر ہے۔ 1 گھنٹہ 40 منٹ ہو گئے، موبائل جناب میں نا تو۔ جی بیٹا جی، انشاءاللہ۔ ٹھیک ہے جناب۔ جناب ملک مرسلین، ملک رحمان کھوکھر صاحب، ریحان کھوکھر صاحب، ملک مظہر کھوکھر صاحب، حبیب کھوکھر صاحب، حسن حسیب کھوکھر صاحب، حسن درویش، الیاس ملک، نصیب ملک، معظم حافظ، دانش ملک، کمال نون کھوکھر، چوہدری۔ اے جناب دولہا صاحب نے جی، تسی پچھدے پئے دولہا کون؟ شالا اگ لگے تیریاں یاداں نوں، میری اج وی ٹھر گئی چاہ اے۔ شالا اگ لگے تیریاں یاداں نوں، او میری اج وی ٹھر گئی چاہ اے۔ کیڈے شوق دے نال میں سگرٹ لائی آہی، ہو گئی سجن سواہ اے۔ تے اللہ جاندا اے، جیویں جاندا اے، تاں سر گئیاں نوں او میرے مگروں آن کے لاہ اے، او سجے نین حیات دے تھک پئے نی، آ سجن کڈھا ویساں۔ او لالا پتہ ہے پیسے مک گئے، تک لالا پیسے نہیں مکدے اتھے۔ اللہ دا کرم ہونا چاہیدا، تہاڈی دعا ہونی چاہیدی ہے، پیسے نہیں مکدے۔ کئی ویلے پتہ وقت مروڑ۔ شعر یاد رکھیں۔ پردیسی لوکا۔ اے پردیسی واسطے استاد جی آیا نے۔ کئی ویلے پتہ وقت مروڑ نہ دیوے۔ اے ساہ دی جنس حیات پرائی ہے، تقدیر اینوں تروڑ نہ دیوے۔ اج جتنے میرے آسے پاسے تسی ملک کھلوتے ہو، اج اس پنڈ کھوکھر زیری دے وچ میں تہانوں درخواست پیا کرینا، میری اس درخواست نوں تساں پورا کرنا۔ ہیلو۔ بھائی، پردیسی لوکا، کئی ویلے پتہ وقت مروڑ نہ دیوے۔ اے ساہ دی جنس حیات پرائی اے، تقدیر نوں تروڑ نہ دیوے۔ میرے مرن دے بعد ہک کم کریا، میں تہاڈے ذمے پینا۔ میرے مرن دے بعد ہک کم کریا ہے، کائی رب تہانوں تھوڑ نہ دیوے۔ او میری دل کڈھ کے اونوں دے آویا ہے، میری کھنڈنا چھوڑ نہ دیوے۔ جیو۔ حمزہ طاہر کھوکھر۔ جی، جی۔ اوئے، گل سن نا، پردیسیاں واسطے ہک شعر پڑھوا یار، سارے پے دے نا۔ توں وی ویکھ لے میرے نال ٹر پھر کے، اسی کھلے ہو قدم جما کے۔ اساں تے سردار پیار دا بندیا سارے۔ اوئے، امری۔ تے کیہڑیاں روز صفائیاں پیش کراں دربار تہاڈے آ کے۔ میں دسی کوئی بھٹی حیات دے وانگوں جیہڑا دیسی جتیاں چا کے۔ جی، ملک سبحان۔ جداں کل میں سالم شیشہ ہن سانبھ کے سجن ڈٹھے۔ اج ترٹ گیا ہاں۔ سنا لالا ذرا، چس آئی ہے۔ ایندے بعد حیات تجربہ ہویا۔ میں دکھ کتنا اثر رکھیندے، ارمان دی بلی ہوئی اگ اچ سٹ کے، نسلاں ہی ساتھ چھڑیندے۔ بڑی مہربانی۔ ملک ارسلان، آل آف سعودیہ۔ ہک گل سن نا۔ اے جو زندگی ہے، سارے پے دن پردیس۔ ایندا کے بھروسہ؟ پردیس دے وچ شعر جو چڑھدے ڈھلدے رہندے، کئی قسماں دے، کئی شکلاں دے بندے ساڈے تے رلدے رہندے۔ وت جیویں جیویں وزن حیات کریوے، آپے فرق نکلدے رہندے۔ جھنڈے لگے ہوئے چنگیاں نیتاں دے، ساری زندگی ہلدے رہندے۔ بیٹا جی، جی، پردیسیاں واسطے انشاءاللہ۔ میں نہیں، پردیسیاں واسطے شعر آئے نے۔ تینوں کے پتہ سجن وچھوڑیاں دا، او جو پھٹ کے رات نبھائی نہیں۔ او ساتھ انگو۔ اللہ دے بندے، 1.75 گھنٹے ہو گئے، موبائل بھاویں نہ پے ساڈے واسطے، میں ہن میرا لک آکھنا پیا۔ بندہ ادھی راتی اٹھی کے ٹر پوندا ای، آہدی سمجھ دماغ وچ کائی نہیں۔ او کوئی پچھے تاں آکھ حیات چھڑیندا ہے، بس نہیں۔ بڑی مہربانی ملک سبحان صاحب۔ یار پچھے لالا جی، تھوڑا جیہا سائیڈ تے کیمرہ لگے۔ بیٹا، میں نے پورا یاد نہیں، میں اپنی مرضی دا اک شعر کو سنا رہیا۔ آخری شعر۔ آخری۔ کدی وقت آ، بخت دے ویہڑے وچ میرے لگدے لال سماندے۔ کدی وقت آ، بخت دے ویہڑے وچ، کدی وقت آ، بخت دے ویہڑے وچ میرے لگدے لال سماندے۔ اللہ دی قسم ہے، بھاویں پائی دے اوکار رہا دئیا، اکل آلے دل گھبراندے۔ سر جدن زوال دی بدلی کڑکی، کئے سجن اڈاریاں کھاندے۔ اکھیں نال حیات میں پئیندے ڈٹھے، کئی ابھردے تے کئی لہندے۔ یار، اصل وچ ہن میں چورا شریف توں مڑ کے آیا اس لئی، تے ادھا گھنٹہ وی نہ گھر بیٹھا، روٹی شوٹی کوئی نہیں کھادی، سدھا اوراں لگ آیا۔ تے اگے جناب ویڈیو شیڈیو کوئی نہ لائیو چڑھی وی، تے میں لائیو لا دتی ہے۔ تے سارے جناب اپنا بہت بہت خیال رکھنا، اللہ پاک سب نوں سلامتی دیوے، خوش رہو، آباد رہو، تے ترکے ترکے پیسے کما کے جناب وطناں نوں واپس آؤ۔ بہت شکریہ، اس بھائی نوں وائرل کرنا لازمی۔ جناب، شکریہ دی کوئی گل نہیں، صرف ساڈا خیال ہوندا بھئی بھرا ساڈے جیہڑے پردیس وچ نیں، انہاں دا وی حق بندا کہ او گرانواں دی رونق ویکھن۔ اے جناب دانی صاحب نوں وائرل کرو۔ جی، چلو۔ ہاں جی، ہور کسے کوئی کسے نال گل شل کرنی ہے تے حاضر تابعدار ہاں۔ بیٹھ۔ نہیں، عبداللہ نال نہیں، عبداللہ وائرل نہیں ہوندا۔ نہیں، وائرل نہیں ہوندا یار۔ یہ دیکھیں، یہ دیکھیں، یہ دیکھیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے، بڑا رزلٹ ہے اوئے۔ جہانگیر کو مبارکباد دے دو۔ جہانگیر کدھر ہے جی؟ جہانگیر بھائی، ہشام حسیب صاحب تساں نوں مبارکباد پیش کردے نیں سعودی عرب توں۔ ہشام حسیب۔ دولہا نوں جناب سلام دعا کروا دینے جی اج تک۔ میں لائیو چلائی وی ہے لالا یوٹیوب۔ تسی اونج ہی سوہنے ہو ماشاءاللہ، ساڈا تے کیمرہ خراب ہویا، باقی تے چل۔ اے بندہ بڑے دوروں آیا۔ حیدر، حیدر ہی ہے۔ آوش بھائی، آوش بھائی۔ دانی کدے گیا؟ جہانگیر بھائی، ساریاں دا جناب اک واری جیہڑا نا تسی۔ خیر مبارک جی، ساریاں تے خیر مبارک۔ خیر مبارک جی، ساریاں تے خیر مبارک جناب، بہت شکریہ۔ تے ہن فیر سانوں اجازت دیو، کرسیاں ویہلیاں ہو گئیاں۔ تے اپنا تے اپنے پیاریاں دا، سنگیاں ساتھیاں دا بہت خیال رکھنا۔ اللہ سوہنے دے حوالے۔ ٹھیک ہے جناب، ہن اجازتاں۔ اللہ حافظ۔ بہت شکریہ۔